ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله لا ييأس من روح الله إلا القوم الكافرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، محض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہر دکھ دا غم دا علاج ہے اللہ نال امید رکھنا. بندہ اللہ دی رحمت تو نا امید نہ ہوئے، بندے دی ہر دل دی خواہش، ہر دل دی تمنا، ہر دل دی امنگ اگر متوجہ ہوئے تو صرف اللہ دی ذات دی طرف. ہر کولو نا امید ہو ونجو، ہر کولو آس تروڑ دیو، لیکن اللہ دی رحمت کولو آس نہ تروڑو. یہ کو نا ایک جوا کی سیر تے کھڑا تاکہ تو آپ کوئی سمجھ آوے. جتنے بھی غم آویں
جتنے بھی دکھ آوے نا، جتنیاں بھی پریشانیاں تے مصیبت آوے نا، ایک اپنے مالک نال امید قائم رکھو۔ باقی دین دے معاملے دے اندر دکھ بھی آسن، مصیبتاں بھی آسن، پریشانیاں بھی آسن، غم بھی آسن، لیکن ہر دکھ، غم، تکلیف، مصیبت، پریشانی دے وچ اپنے اللہ تے توکل تے امید کو قائم رکھو، اللہ ساریاں پریشانیاں حل کر دے سی۔ پریشانیاں دا علاج، غماں دا علاج، دکھاں دا علاج، درداں دا علاج ایک ہی ہے، اپنے مالک نال امید۔ اپنے مالک دے اتے امید قائم رکھو۔ بے شک دو اللہ رب العزت کو موجاں ہی موڑنے پیاں تا دریاواں دیا موجاں ہی موڑ دے سی۔ اندھاریاں، دکھاں، مصیبتاں آ گئیاں تا اللہ نال امید قوی ہوئی تا سب ٹکرا کے ہٹ جا سن، لیکن تیری آس تے امید مالک تو نہ ہٹے۔ بے شک سارا جہان پریشانی، غم و مصیبت، تکلیف دے اندر مبتلا ہی کیوں نہ رہ جاوے، تیری آس تے امید صرف مالک نال وابستہ ہوئے اور کسی نال ہی نہ وابستہ ہوئے۔ اللہ رب العزت مثالاں دے کے سمجھایا ہے کہ میرے پیغمبر یوسف علیہ السلام دے والد یعقوب علیہ السلام وقت دے پیغمبر ہے نا، اتنیاں پریشانیاں تے غم آئے ہیں نا کہ اپنے یوسف دی جدائی دے اندر رو رو کے اکھاں دیاں بنائیاں بھی دے بیٹھے، جو آنسوں اور ہانج اندر ڈھاندی ہے، بہر زہر نین کر دے کہ تھی میرے مالک دا شکوہ ہی نہ ہو جاوے۔ 40 سال تک وچھوڑا رہ گیا ہے پیو پتر دے نال، لیکن 40 سال دے عرصے دے ویچ ہر امید اپنے مالک نال لائی ہوئی آئی۔ 40 سال دا عرصہ گزر گیا ہے، دکھ اور مصیبتہ، پریشانیاں، غم انتہا کو پہنچ چکے ہیں، لیکن وطوی اپنے پتروں کو آدھے نو میرے پتروں تو سادہ وطوی جو کچھ آکھنا چاہو میرے بارے آکھ سکتے ہو، لیکن میں اپنا دکھ تے اپنا غم تے پریشانی سنوے سادہ صرف اپنے مالک کو ہی سنوے سادہ، صرف مالک دے اگو ہی پریشانی تے غم رکھساں۔ تو ہی کو تبدیل کروا، ایک کو اتھے رکھ، ایک کو اتھے رکھ، یہ تو میرے کان پڑے نا، تو عوام کو سناون یا میں کو سناون؟ تو سائے تک درود پاڑ کے نا، اللہم صلی علی محمد صلی تعالی اللہم بارک یوسف علیہ السلام اپنے ابے کو پیارے ہیں، خواب اپنے باپ دے سامنے بیان کر دیں کہ ابا میں ایک خواب ویکھیا ہے، میں ویکھیا ہے 11 ستارے ہیں، سورج تے چن ہے، او سجدہ کر دے ہیں، میں کو اس دی کچھ تعبیر رساؤ۔ یعقوب علیہ السلام پیغمبر ہے نا، انہوں کو پتہ لگ گیا کہ ایو جے خواب جرے آندے وہ نبیاں کو یہ آندے ہوندے، معلوم ہویا آوان والے وقت اللہ رب العزت ایک نبوت دا تاج دے بڑا ہے، نبی بنا بنا ہے۔
آخر لگے میرے پوترو ٹھیک ہے میں تعبیر تے دسے ستے کو لیکن اے ایک میری گل یاد رکھے میرا پوتر اے خواب بیان کسی کو نہ کرے خواب بیان کسی کو نہیں کرنا یا بنیا لا تقصص رویا کا علی اخواتک تو اپنے بھراوا کوئی خواب بیان نہیں کرنا جیرا خواب میں کو دسے کیوں فیقیدو لکا قیدا وہ ہو سکتے تیرے خلاف کوئی تدبیراں کرن لگ جاویں منصوبے بناواں لگ جاویں اس گالو اے خواب تو کسی کو بیان نہ کرے کیونکہ شیطان دا کام ہے ان شیطان دا کام ہے کہ لیل انسان عدو مبین شیطان دا کام ہے اے اکتاونا تے شیطان اصل انسان دا دشمن ہے انہاں جنہ تیرا خواب سننا نا کہ یارہ ستارے سورج چند اس ساڑھے چھوٹے بھرا کو سجدہ کر دیں تے کوئی نہ کوئی انوکھی گل ضرور ہے تے شیطان انسان دا اصل دشمنی ہے پیدائشی دشمن ہے تے جنہ اے پیدائشی دشمن ہے لازمی گل ہے اے اکتایا بھرا کو تے کتے کام الٹ پلٹ نہ ہو جاوے کتے این نہ ہوئے تو منصوبے خلاف ہی نہ بنا لگ جاوے جرے گل نسی اس وقت حضرت یعقوب علیہ السلام آدن اللہ رب العزت تے کو چون کی دے اللہ تے کو چون کی دے آمان علیہ وقت ہی اللہ تے کو نبی بناونا ہے اور تے کو علم دے سی اللہ رب العزت جیرا آل یعقوب کو دیتس تیرے پیو دے ہوتے مکمل کیتے اس ڈاڈے دے ہوتے تیرے پڑاڑیاں دے ہوتے او چیز اللہ تے کوئی ضرور رہے سی یعنی آمان علیہ وقت ہی اللہ تے کو نبی بڑھے سی لیکن اے خیال رکھیں اے بیان کرنا کسی کو نہیں اللہ رب العزت پوری سورت نازل کی تھی سورت یوسف مسئلہ سمجھایا ان دے اندر کہ میرا پیغمبر بھی کیوں نہ ہوئے جتنیاں تدبیراں بھی دستا راوے تو اگر منشا تے چاہت چل سی تو میں اللہ دی چل سی اتھے بابے دی بھی نہیں چل سکتی اتھے باپ دی بھی نہیں چل سکتی باقی ایک نہیں ڈٹھے ہونے اکھل لگے اسا بھیرا جوان ہے نوجوان ہے سارا چھوٹا بھیرا ہے یوسف اجا ہے بھی معصوم تے ابا ساڑے کو ایڈا پیار ہے دو 24 گھنٹے ساڑا ابا یوسف کوئی نال جھالج بلائی رکھ دے تے اوندے نال اتنا پیار کر دے اتنا ساڑے نال بھی پیار نہیں اے آپا سج گل پہ کر دے ہیں جیری گل کیتی نے مالک ہوندا اس ٹائم انہاں دی گل ریکارڈ چا کیتی ریکارڈ کر کے لوح محفوظ دے اندر محفوظ کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتے قرآن بنا کے نازل چکیتا مسئلہ سمجھ آیا دنیا لیو عالم الغیب تو صرف میں کلا ہی ہاں دلوں دے راز جانا والا تو میں کلا ہی ہاں دنیا جو کچھ تدبیر بڑھاندی رہ جاوے ہو سی وہ کچھ جو کچھ میں چاسا بندے دے چاون نال کچھ ہی نہیں بننا بندے دی چاہت نہیں چل دی جو کچھ چل دی ہے چاہت کس دی چل دی ہے صرف اللہ پاک دی ہی چل دی ہے مسئلہ سمجھ آیا تاکہ دنیا اللہ کو پتہ لگے جنا مرضی میری چل دی ہے تو توجہ میری طرف کرو غیران دی طرف توجہ نہیں ہونی چاہیے منگو ہی میرے کو لو ود غیران دے دروازے تے نہیں بننا چاہیے اور جرے خود مالک دے محتاج ہے نو تو آکو کیا چیز دے سکتے ایک نہیں بیراواں آپت دے اندر مشورہ کر کے تے آکھر لگے اذ قالوا لیوسف واخو احب الى ابینا مننا ونحن عصبہ
آ بھائیو گلے کہ جرا یوسف ساڈا بھیرا ہے یوسف تے یوسف دا بھیرا احبو الی ابینا او ساڈے تو ود کے ساڈے ابے کو زیادہ پیارے ہن پائے حالانکہ نہنو صبح حالانکہ اساں تا نوجوان ہے کڑیل نوجوان ہے اساں تا مضبوط ایک باڈی ہے ساڈی حق دا بندا ساڈے ابے کو کہ محبت ساڈے نال زیادی کرے لیکن ایک پیا کریندا ہے ابا ساڈا یوسف تے یوسف دے بھرا نال تا محبت زیادی کریندے او محبت ساڈے نال نہیں پیا کریندا اے ہن آپس وچ بھرا مشورے پے کریندا اس گالو ہن کوئی طریقہ کروں ہن ایو جیاں طریقہ کرنا چاہیے جن دے نال ابے دی محبت ساڈے وال زیادہ متوجہ ہوئے بھراواں نال اتنی محبت نہ ہوئے ان ابانا لفی ضلال مبین پکی گل ساڈا ابا غلطی دے اندر ہے پیا او غلطی ہے دو نوجوان اساں محبت ساڈے نال زیادی ہونی چاہیے نہ کہ چھوٹیاں نال زیادی ہونی چاہیے اس گالو ہن کوئی علاج کریے ہن ایو جی آئی ابے دی الفت ساڈے نال زیادہ ہوئے اے بھراواں نال کم ہوئے تے اے اس وقت تک نہیں ہو سکتی جب تک بابے کولوئی جدا نہ کیتے جاویں اے جدا نہ ہوئے ہن کے کریے یارو دسو اے گل تے ساڈے ابے کو سوچنی چاہیے ہے کہ اساں کے کریا اساں نوجوان ہیں بکریاں چراون والے اساں ہیں کماون والے اساں ہیں سارے گھر کو سنبھالن والے اساں ہیں تابے کو چاہیے دو محبت بھی ساڈے نال ہونی چاہیے اس گلوں کوئی ایو جیاں طریقہ تے تدبیر کریے کہ بھرا ساڈے ابے دی نظر تو دور ہو جاویں نا تے ابے دی محبت ساڈے نال زیادہ متوجہ ہو ونجے ابے دا پیار ساڈے نال زیادہ ہو جاوے اس وقت آکھن لگے او کو تولو یوسف اوی ترہو ارضن یخل لکم وجہ ابیکم وتکونو من بعدہ قوما صالحین اینج کرو ابا اگر ابے دا چہرہ خالی کرنا چاہندے ہو تو اینج کرو اقتلو یوسف یوسف کو قتل کر چھوڑو جدہ یوسف قتل ہوئے سی مت ابے دی توجہ ساری ابے دا پیار سارا اے ساڈے وال متوجہ ہو سی تے بعد وچ نیک سالے بنوے سوں یا ابے کول ون کے معافیا چ منگ سوں یا مالک دے دربار توبہ چ کرے سوں تے بس متقی بن کھڑ سوں دیکھو ہے نہیں سکے بھیرا یوسف علیہ السلام کیا ہی نہ دا بھیرا وہ بلے دے آؤ سمجھ آندی پئی نے نا ہے بھی بھیرا ہے بھی انہوں باپ تے منصوبے کے پہ بندن اقتلو یوسف یوسف کو قتل کریے معلوم ہویا حسد کی ایسی بیماری ہے ایسی بیماری ہے جتھے وڑ جاوے اتے سکے بھیراواں دے ماں بہن بھی محبت علیہ رساں کو تروڑ دیندیے پئی اے بھیرا ہکے باپ دے بیٹے
ایکے گھر وچ راون والے، ایکے دسترخوان دے اوتے کھاون والے، ایکے پیو دے پوترا، ایکے گھر وچ کٹھے باون والے۔ محبت پیو دی برداشت نہیں ہو سنگی کہ برداشت کرے نا تے چپ کر کے آکھے نا بات بھی او ساڈا پیو ہے تے نال ساڈا پوترے پیا، لیکن نہیں آکھا لگے او کو تولو یوسف قتل کرو یوسف کو قتل کر دیو۔ جدہ یوسف کو قتل چا کرے سو ابھی طرح ہو یا ان کرو یارو، اگر قتل نہیں کرے دے تتائیں کہ ویران گھر دے اندر چھوڑ۔ یہ اسپیشل تیرے واسطے دھون لگنے شاہ اے اللہ ہی خیر کر سکے کہ تھوڑے واسطے مچھر کو ڈامن واسطے لائے نہیں۔ اچھا دو کامل یاوت یوسف کو قتل کرو تے یاوت کو ویران جگہ دے اندر چھوڑ کے آؤ، ایو جائیں جگہ تے چھوڑاؤ، ایو جائیں جگہ تے چھوڑاؤ جیری ویران جگہ ہوئے، گمنام کوئی کنواں ہوئے، جدائیں کو پیو کو لو دور کر رسو پیو دین رحمت علیہ نگاواں تھوڑو والا سو۔ ایک کم تو سچ کرو، اگر کرنا ہی وے تا قتل نہ کرو یوسف کو، کرنا ہی نے تا ویران جگہ دے اتے یوسف کو چھوڑ دیو۔ آکل لگے ایک بھیرا یارو قتل کرنا چنگی گل نہیں، بے گناہ مارنا ضروری نہیں، آخر وقت بھی ساڑا بھیرا ہے، اگر کوئی کرنا ہی نے دیں معصوم کو گھر کو لو کے دیں بے دخل کر چھوڑو۔ جٹو دیکھو تا صحیح کیا کیا بھیرا نال پہ ہوندہ ہے، اللہ رب العزت پورا نقشہ کھچیا ہے، پورا ریڈار اپنی رحمت دا چلایا اس پیا، اتے رحمت دا پورا اتے کیمرہ فٹ چکیتا اس پیا، فٹ کر کے محفوظ چکیتا اس لوح محفوظ اندر، لوح محفوظ اندر محفوظ کر کے محمد الرسول اللہ جدہ دنیا تے تشریف لے آیا ہے پیا۔ اللہ رب العزت دے چھوڑے سنیا اے لے سمجھا اپنی قوم کو ڈسان دے میں، اتھے سکے بھیران بھی یوسف دنال ان پہ کریں دے نا، دھکا بھیرا بھی ہے پیو بھی موجود ہے، لیکن مشورے بیٹھے کریں نہ سکے بھیرا کو پتہ ہے تے نہ سکے پیو کو پتہ ہے پیا۔ وقت دا پیو بھی نبی ہے، وقت دا بھیرا بھی ولی ہے، کیونکہ حضرت یوسف علیہ السلام آمانا لے وقت جا نبی بننا تے جرا نبی ہوندہ ہے او بچپن کو لو اعلیٰ درجے دا ولی ہوندہ ہے پیا۔ اتھے وقت دا نبی بھی موجود ہے، باپ یعقوب علیہ السلام تے وقت دا ولی بھی موجود ہے، یوسف علیہ السلام زندے نبی کو بھی پتہ کوئی نہیں تے زندے ولی کو بھی پتہ کوئی نہیں، سکے بھیرا مشورہ بیٹھے کریں دین پائے یا یوسف کو قتل چکرو تے یا یوسف کو ویران جگہ دے اندر چھوڑ دیو، لوگوں کو سمجھا ونیو کم لیو تو سوتا دیو دو نبی ولی عالم الغیب ہوندل، اتھے تا نبی یعقوب پیغمبر بھی زندہ بیٹھا ہے تاں بھی پتہ کوئی نہیں، اتھے تا ولی یوسف بھی بیٹھا ہے تاں بھی پتہ کوئی نہیں، تو کو مننا پوسی دو عالم الغیب تکون عالم الغیب تکون، بولو سارا اچھا بولو، دل نہ دے راز جانا لے تکون، پردیاں دے وچوں ویکھنا لے تکون، دکھاں دے حالاں کو جاننا لے تکون، سچیاں دے دفاع کرنا لے تکون، اوے ساریاں مصیبتاں دے والا لے تکون، مصیبتاں کو دور کرنا لے تکون، اوے اجڑے گھر وساونا لے تکون، تو وسدے گھراں کو جاننا لے تکون۔ اللہ دی قسم یہ مسئلہ تو منیندا والا ہے، تو اگر تے کو موت بھی تھئی آ گئی تے تے کو بہشت وچ ونجنے چ رکے سی کوئی نہیں، جم روئی تھئی پہ نکل دیو سی تو 8 دروازے مالک بہشت دی تھئی کھول چھوڑنا ہے تیرے واسطے۔ تکبیر کھول دے یار ماشاءاللہ، اس گالو آ لوگو اللہ دی قسم اسا مسلمان ہے نا، ہاں مسلمان دا پتہ ہی نہیں مسلمان ہوندی کیسے، جدا اسا مسلمان ہے، مسلمان دا مطلب ہی ہوئے کہ سلامتی ہے،
سب کچھ اپنا سپورد کہندے کیتی ودے ہیں اللہ دے سامنے ہر چیز اپنے مالک دے سپورد کر دے سپورد کرنا تیرا کام ہے تو اگر موسیٰ کلیم اللہ کو فیرعون کو بچائے تو تے کو بھی مصیبت جو ضرور بچے سی اس گالوں آکھا لگے قتل کرو یا ویران جگہ چھوڑو تے جڈاں بات چھوڑا سو کیو سی وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ لَا تقتلوا يوسف والقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين ایک بھرا انہاں چو آکھن لگے ہو یارو وت بھی یوسف ساڈا بھرا اے پیا وت بھی ساڈے پیو دا پوترے پیا ان کرو یار لا تقتلوا یوسف یوسف کو قتل نہ کرو مت اگر چھوڑنا بھی نہیں کو تو بات ان کرو الکو فی غیابت الجب کہیں ویران کنویں دے اندر مان کے سٹ چھوڑو یوسف کو جتھے ویران کنواں ہووے کہیں رستے دے اتے ہووے تے جڑے علاقے والے قافلے آندے رہنے نا دور دور دی مسافت کریں دے رہنے نا تے کوئی آسی کنویں چو چاہ کے اگے لائے جاسی اگر کرنا ہی نہیں تا ایو کچھ کرو یوسف کو قتل نہ کرو قتل والے منصوبے اچھے گل نہیں ہوندے اللہ رب العزت محمد رسول اللہ کو بھی سمجھا دیتا میرا پیغمبر ایک وقت آسی یہ مکے والے تیری دان جان دے دشمنوں سن ایک دی دار الندوہ دے اندر بے کے ابو جہل ساریاں کو سدوا کے دا پیا کالا ونجائے این جمان دے خلاف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے آکھا لگے یہ جدن دا آیا ہے رولے پا دیتے نسبائے ہون تک ساڑیاں مرضیاں اپنے چل دیا ہیں پہیاں ہون تک رل مل کے راندے راندے آسے پائے جدن دا اے آیا ہے نہیں اے آدھے مشکل کش آئے توحیق ہوئے حاجت روائے توحیق کے غیب دانے توحیق کے نفع نقصان دا مالے کے توحیق کے بگڑیاں بڑا مانا لائے توحیق کے موت حیات دا مالے کے توحیق کے پوتر تے دھیریاں دیوانا لائے توحیق کے عزت ذلت دا مالے کے توحیق کے رزق و تنگ تے وسیع کرنا لائے تا مالک ہی کوئی پیا اے 360 بت جرے بیت اللہ دے اندر رکھی کھڑے ہو اے شودے تا اپنے مکھیا بھی اپنی جان تو نہیں اڑا سکدے اے تا اپنے آپ تو دکھ بھی دور نہیں کر سکدے اے تا اپنے آپ کو سردی تے گرمی تو بھی نہیں بچا سکدے جرا اپنے آپ کو سردی تے گرمی تو بھی نہ بچا سنگے جرا اپنے آپ تو مکھی بھی نہ اڑا سنگے جرا خود دوجہ دا محتاج ہوئے وہ مشکل کو شاعت حاجت روا کینو سکدا ہے وہ غیب دان تے نفع نقصان دا مالک کینو سکدا ہے وہ بگڑیاں بڑا ماڑا لکینو سکدا ہے پیا اس گلوں سارے کٹھے ہو منے کل مشورہ کرے سوئی محمد دے نام بارے میں کہ ان دے بارے نال ان دے نال کے مشورہ کیتا جاوے جدوں صبح دا ٹائم ہویا ہے پیا سارے دار الندوہ دے اندر پہنچ گئے اوے دنیا لے اوے مشورہ ہوندا پے محمد رسول اللہ دے بارے اس رسول دے بارے ہوئے جے کو ہون تک شفیق آدھے ہیں جے کو ہون تک رحیم آدھے ہیں جے کو ہون تک مہربان آدھے ہوندے ہیں جے کو ہون تک صادق دے لقب دے راندے ہوندے ہیں اس دے بارے مشورہ پیا ہوندا ہے کہ ان دے نال یارو کے کیتا ونجے دے بارے یہ کوئی کے کیتا ونجے کہیں طریقے نال جان چھوڑی ونجے دی اللہ دے رسول دے بارے جرے مشورہ ہوان لگے دار الندوہ دے اندر سارے جمع ہو گئے نا سارے کٹھے ہو گئے اتے جرے کٹھے ہو گئے نا اتے کٹھے ہو کے تے آکھن لگے ہون کے کیتا ونجے کہیں تاکہ دو انجے کرو چاہ دوئی کو جہل دے اندر سٹ دیو جہل دے اندر سٹ دیو جدہ لوہے دیاں سلیخان دے اندر کہیں مراسی ہاں یہ مشورہ کے دے بارے اللہ دے رسول ساڑھے نبی دے بارے پیا ہوتا ہے اللہ دے رسول دے بارے ظالم مشورہ کیتے سٹو ہی کو جہل دے اندر سٹو قید خانے دے اندر سٹو پکا پکا ہی کو باندھ کر دیو تے وقت کم چل سی جیرے مشورہ تائے ہو گیا اس ویلے
اتھے شیطان ابلیس بھی آیا ہویا، شیطان بھی آیا ہویا، سوٹا ہاتھ چ لئی ودا، بزرگ بنا وجدا، آل شیخ نجد دا شیخ بنا پھردا، اتو باش اور رومال سٹا ہویا ہے، سوٹا ہاتھ چ لئی ہوئی کھونڈی، داڑھی کو مکھا ہویا، تشریف لے آئے، آکھا لگے ابا او بڑھڑیا تو کیویں آئے؟ آکھا لگا میں سنے تو مشورہ ہی کوڑے، میں آکھے چلو وانج کے ویکھاں تا صحیح نہ جوانہ دے ذہن دیکھا دیکھا مشورہ کے ہوتا ہے۔ جیرے مشورہ تائے ہویا دو جیلی سٹو محمد پاک کو صلی اللہ علیہ سٹو ہی کو جیل دے اندر، جیرے گل تائے ہوئی اس ویلے شیطان اٹھے اپنی کرسی تو کھڑا ہو گیا، آکھا لگے نہیں نہیں تواڈے اندر تعقل بھی کوئی نہیں، کیوں بھئی آخر ہر بندے دے سجن بھی ہوندن، رشتہ دار بھی ہوندن، دوست بھی ہوندن، آج تو سوئی کو جیل دے اندر سٹے سوتا، آخر اندے کوئی خاندان دے لوگ آ کے ایک چھڑا گنسن، کوئی سنگی ساتھی آ کے چھڑا گنسن، تے جدہ ایک چھڑا گنسن وقت کیرا فائدہ جیل دے اندر سٹن دا، لہذا اے مشورہ توڑا تکڑا نہیں۔ وقت ایک بندہ اٹھیا گل تا بابا ٹھیک آدھے، بزرگ تو بڑا بیٹھا، کدے کدے ڈاکوئی بزرگ بڑھوے دے، یہ بھی خیال رکھا کرو، کدے کدے شیطان پیر دی شکل بھی اختیار کردہ ہے، تے کدے کدے شیطان مولوی دی شکل اختیار کرویندا ہے، لوگ وے کھڑا لے بڑا نیک سیرت مولوی ہو سبحان اللہ، کہ مولوی اصل شیطان ہوندا ہے، تے کدے کدے پیر دی شکل دی اختیار کر کے تے تشریف لائے آندا ہے۔ ہونے مولوی پیر بنا بیٹھا ہے اتاں، ایک طریقہ ہے نا ورغ لاون دا، شیطان جے جٹ کو ورغ لے سی شیطان دی صورت اختیار، جٹ والی صورت اختیار کر سی، تے جیرے پیر کو ورغ لے سی نا تو پیر بن کے اندے کول آسی، تے جیرے مولوی دی صورت اختیار کرے سی وہ مولوی دی شکل بنا کے اختیار کر کے اے کر کے ورغ لے سی، یہ طریقہ ہوندے نے شیطان دا۔ تلے کیوں بیٹھے ہوتے آ جاؤ تو صحیح تے، یہ بڑے بڑے طریقے تے حربے کرے دا ہے، تے کدے انج بھی ہوندا ہے جتھے قرآن دا واز ہوئے دور دور بھی شیطان بھجدا رہتا، اتھے محفل جوات نہ سی شیطان، کیونکہ قرآن کو بڑا نسد ہے شیطان۔ حدیث مبارکہ چاندی ہے جس ٹائم اذان ملدی ہے نا تے شیطان جڑے مسجد کھڑا ہوندے آندے کڑکار نہیں دے، اس وقت انگلیاں اپنے کنا چ دے دے، کنا چ دے کے تے وت بھجدا ہے، اتنے ڈوزی ڈزی کریندا ہے نا، دو سارے راہ جے تک اذان دی آواز آندی ویندے رہندی ایندے گھمکار آندے نے، وج جس وقت مؤذن چپ کرے دے وت دوڑ کے آویندا ہے، وج جے اللہ اکبر آدھے تے وت اس ایو کام شروع کر دے بڑا، اس گلو ہئی تے شیطان لیکن آیا جو بزرگ بڑھ کے بیٹھا، آکھا لگا اے مشورہ تورا ٹھیک نہیں، اے مشورہ تواڈا صحیح نہیں، ہن دوجا مشورہ کرن لگے، آکھا لگے دوجا مشورہ اے پیا وتین کرو، ایک مکے چو کٹ چھوڑو، ایتھو بھجا چھوڑو، مکے چو نکل ونجے، ساڈا مکے والا شہر خالی کر دے، چلو ایتھے تا امن ہو جاسی۔ ہر کول مشورہ گھندے، دسو تواڈا کے مشورہ ہے، دسو تواڈا کے مشورہ ہے، آکھا لگے تواڈا کے مشورہ ہے پیا، سارے دا مشورہ جڑے طے ہو گیا، وتوں ویلے جڑے شیخ بنا بیٹھا شیطان لینا اس ویلے کھڑا ہو گیا تے آکھن لگا میرا اتفاق تواڈے نال کوئی نہیں، کیوں تیرا اتفاق نہیں؟ آکھے اس گلوں تو تساں مشورہ کوئی کام دا کیتا نہیں، اے مشورہ انج نہیں ہونا چاہیے، اج تو تساں ایتھوں مکے کولوں کو دوجی سائیڈ تے بھجاون لگ دیو، آکھے جتھاں دوجی جگہ تے ویسی وت وی ایو نعرہ مارن لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، نہیں کوئی مشکل کشا، لا الہ الا اللہ، نہیں کوئی حاجت روا، لا الہ الا اللہ، نہیں کوئی بگڑیاں بڑھاونا، لا الہ الا اللہ، نہیں کوئی موت حیات مالک، لا الہ الا اللہ۔ اے جنہ کو مشکل کشا تے حاجت روا بنائی ودیو، جنہ دے ون کے دروازہ دے
تے وان کے زنجیر پا کے دے بہ ویندے ہو تے حضرت جی ساڈا اللہ کولو مسئلہ حل کرا دے. اے جنہاں کو تساں مشکل کشا سمجھیندے ہو, جنہاں کو حاجت روا سمجھیندے ہو, جنہاں کو غیب دان سمجھیندے ہو, اللہ دا دروازہ چھوڑ کے غیراں دے دروازے تے ایمان کے اتھے بھی آکھڑے لا الہ الا اللہ. اے مشکل کشا نہیں, اے حاجت روا نہیں, اے غیب دان نہیں, اے نفع نقصان دا مالک نہیں, اے بگڑیاں بڑھاون والا نہیں, اے دھی تے پتر دیون والا نہیں, الا اللہ. اے سارے کم کرن والا اے تے کون ہے؟ نعرہ تکبیر. کو گولا سوال آ سامنے لکا کھڑا گڈی کولو. اس گالو گل سمجھ آدی پئی نے. یہ میرا تو سا پی ونجے تے چھوڑنا میں بھی تو کو نہیں. انشاءاللہ تو میرے اللہ چاہیا تھا. اس گالوں آج تساں کو اتھوں پہ کڈ دے وے جلا وطن کریں دے ہو. ٹھیک ہے مکے دے وچوں ایندا دیوا بل بلنا بند ہوئے سی بجھ وے سی, لیکن جیرے اتھاں وے سی وطیو دیوا لا الہ الا اللہ لائی جلاونا اے پیا. تے بندہ وہ چنگا ہوں دے جیری اپنی بھی سوچے تے نال پھراواں دی بھی وہ چنگا ہوں دے نا کہ جیرا صرف اپنے ڈیڑھ تو ہاتھ پھیرے رہا. کہ خیال ہے مار کا گارے جو فارد وہ چنگا ہوں دے کہ جیرا پوری دیگڑی دے وچوں بوٹیاں چوڑ کے کھا وجے یا سارا دا حصہ ہی دے وے. بندہ وہ چنگا ہوں دے جرا اپنا حق حلال دا کھاوے. بندہ وہ چنگا ہوں دے جرا سنگی دوست دا کے کرے خیال رکھے. اس گالوں تو اگر چنگائی چاندے وے تساں بھلائی چاندے ہو تساں بت جی میں اپنے بارے پہ سوچیں دے ہو ایویں وت تساں اپنے سنگیاں دے بارے بھی سوچو. اج اتھے ایندا دیوا تساں بجھا چھڑے سو وت اتھے ون کے اس دیوا دوبارہ جلاونا اے پی. آکھن لگے بابا ہیں بڑا سمجھدار زندگی گزاری ودے نے شیطان آخر باب آدم تو بھی پہلے دا ہے تجربے تہانس گور تا جان دا حال. آکھن لگے ہیں بڑا سیاڑا چلو ہور مشورہ کریے. جدہ ہور مشورہ کرن لگے نا اس ویلے ابو جہل آکھا میں مشورہ دینا اللہ دے رسول محمد مقبول صلی اللہ علیہ وسلم دے خلاف مشورہ پہ دین پہ. ایویں اٹھے ابو جہل اپنی کرسی دے اتے آکھا لگے ایک مشورہ میرا ہے پیا, اے مشورہ اے ہے پیا, اے جرا محمد اے پیا. آج تا پیو پتر کو لڑا چھوڑا اس پیا, آج ماں دھی کو لڑا چھوڑا اس پیا, آج مامے تے چاچا کو کٹھا نہیں پیا ہون دیندا, آج اختلاف پیا کریندا ہے. مشورہ اے ہے پیا ہر خاندان دا ایک ایک بندہ آ ونجو نوجوان ہر پالٹی دا ایک ایک بندہ آ ونجو تے رل کے محمد دے اتے حملہ کرنے آئے پہ. سارے رل کے محمد پاک کو تسا مار چھوڑو تے قتل کر دیو. اے قتل جدہ کرے سو آخری دے بورسا کیندے کیندے کو لو کے ساس لے سر کیس کیس کو لو بدلا لے سر. ویکھو تو سیو لوگو اے اللہ دے رسول دے بارے مشورے پہ ہون دینا تے محمد رسول اللہ ہوئے جیرا سر بھی زخمی کرائی کھڑے تا وط بھی آدھے اللہ میں اپنے زخم معاف کر دینا ہدایتی نہ کو دے چاں. محمد رسول اللہ اپنا وطن چھوڑ کے چلے وینن وط بھی امت دے حق دعا ویدے کرے دین پائے. امت ستی پئیے محمد رسول اللہ مسلح بچھا کے اللہ کو رو رو کے دے وط بھی دعاواں کھڑے کرے دین پائے. لیکن آگو قوم دی کے حالت پئی مشورے پہ کرے دین تو محمد پاک کو قتل کر چھوڑو. سارا کہہ دو ساکو تیرے نال اتفاق ہے. اس ویلے اٹھی کھڑا شیطان جرا بزرگ بڑا بیٹھا پیا نال سوٹا بھی چاتی بیٹھا پیا تے اٹھی کے ابو جہل دی کانڈ ٹھپی اس دیا کہ شاباش شاباش ہن مشورہ تو سا چنگا کیتا ہے پیا. اللہ رب العزت پوری رحمت تے قدرت در ڈار تو فٹ کیتا ہویا پیا کیمرہ فٹ کر کے اوندا قرآن چ بنایا اس محمد جوان تے نازل چ کیتا ہے. فرمایا میرا محمد
محمد رسول اللہ تو تے غیب نہ جاندا تو تے موجود کوئی نہ ہوئے لیکن میں موجود ہاں میں جڑے ایو جے تیرے بارے گلاں پیاں ہوندیاں لیکن میرا محمد رسول اللہ گھبرا نہیں پریشان نہ ہو لیکن گل ہے اے تے مشورے ودے کرے سن میں تیرے ہاتھ دے وچ مٹھی مٹی دی پکڑوا کے تیرے ہاتھ نال مرویساں مارنا تیرا کام ہے تے انہاں کو کرتوس دی طرح انہاں کو بمب دی طرح ون کے انہاں دی اکھاں نبی نہ کر دیونا میرا کام ہے پیا پریشان ہون دی لوڑ کوئی نہیں اس گلوں تو محمد رسول اللہ زندہ بھی ہوئے ظالم مشورے بھی کریں دے رہے جاویں نا جب تک محمد رسول اللہ کو اللہ نہ دساوے اس وقت تک محمد پاک کو بھی پتہ نہ لگے اس گلوں مسئلہ سمجھا دیتا تو لوگوں پردیاں دیاں اوڑا چو جان والا تکون غیب دے پردیاں چو ویکھنا ہے خاصا ہے تو میرا اللہ ہے پیا وہ زندہ محمد رسول اللہ بھی موجود ہوئے ظالم مشورے بھی کریں دے پائے ہوئے جب تک اللہ نہ دساوے محمد پاک کو بھی پتہ نہ لگے پیا یہ تا مسئلہ الہ او ہوندا ہے جرا غیب دان بھی ہوئے الہ او ہوندا ہے جرا مشکل کشا بھی ہوئے الہ او ہوندا ہے جرا ہر جگہ تے حاضر ناظر بھی ہوئے الہ او ہوندا ہے جرا دکھاں دی دکھ سن کے تے وت دکھاں کو دور بھی کر چھوڑے الہ او ہوندا ہے جڑا رات دے اندھیریاں دے وچ کالے رنگ دی کیڑے کالے رنگ دے پتھر تے بھی ودی ٹردی ہوئے تے اون دے دلاں دے راز وچ جان والا ہوئے اے خاصا میرے اللہ دا گنے ہوئے لوگو نہ نبی عالم الغیب نہ کوئی ولی عالم الغیب یوسف بھی اللہ درجے دا ولی پتہ کوئی نہیں یعقوب بھی نبی پتہ کوئی نہیں محمد رسول اللہ بھی نبی کوئی پتہ کوئی نہیں سارے جہان کو کھول گتا محمد الرسول اللہ دے تو اللہ دی قسم ہے محمد الرسول اللہ سارے پیغمبراں دے بھی سردار ہیں دنیا آخرت دے بھی سردار ہیں جن دے بارے اللہ فرمایا میرا پیغمبر الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا کا ذکر کا او میرا محمد رسول اللہ جتھے تذکرے میرے حسن اتھے تیرے تذکرے حسن اذان دیے اللہ دے بھی تذکرے تے نال محمد پاک دے بھی تذکرے پایا ہونا تکبیراں کھینیاں پئین نال اللہ دے بھی تذکرے تے محمد رسول اللہ دے بھی تذکرے میرا محمد رسول اللہ اتو بادشاہ میں آ پیا تے دنیا دے اتھے سرداری ہے تتائے محمد رسول اللہ دیے پے لا امرو کا شلا جدڑی دا دھاگا لمبا ہوئی لامرو کا شلا وسدا رام ہے لامرو کا میرا محمد رسول اللہ تے کو تتی ہوا نہ لگے او شلا میرا محمد رسول اللہ لیکن سب کچھ آکھن دے باوجود وقت بھی دسا دیتے پیغمبر سردار ضرور ہے لیکن عالم الغیب تو بھی نہ قل لکم عندی خزائن اللہ ولا عالم الغیب اللہ رب العزت خود محمد الرسول اللہ کو لکھوایا ہے آنکھ میرا سونا دو ساریاں خزانہ دا مالک کون ہے اللہ پیا تے دوجا عالم الغیب میں نہیں عالم الغیب تک کون ہے عالم الغیب یہ تک اللہ ہے اس گلوں اللہ رب العزت سورت یوسف دے ہر لفظ دے وچ چھپا کے سمجھا کے دسا کے اس امت کو رستہ دکھا کے تاکہ بہشت دے مستحق بن جاویں یہ ساریاں گلاں نوٹ کر کے اللہ رب العزت ساریاں دسا دیتا کہ پھرا ایو جی مشورہ پہ کریں دینا لیکن پتہ ہی تھے پیو نبی کو بھی کونی تے پھرا اعلیٰ درجے دے ولی کو بھی کوئی نہیں لوگ دن دو ولیاں دے ہاتھ اللہ دے خزانہ چ ہوندن لوگ دن دو اللہ دے خزانہ چ نبیاں دے ہاتھ ہوندن اللہ فرما دے آگ کملیا سوچ تسی زکریا پیغمبر پوتر منگ دے بڑھڑا ہو گیا سر دے وال بھی سفید ہو گیا ڈاڑی مبارک بھی سفید ہو گئی ہڈیاں بھی کمزور ہو گئی بیوی بھی بڑھڑی ہو گئی اللہ کو لو پوتر منگدا رہ گئے
رہ گئے جرے بڑھے پہ کو پہنچ گئے وقت بھی منگدا بیٹھا اللہ اللہ واسطے ہی باچا کار ہے ہن پتر تے ڈھی جان دا وقت نہیں کہ او میں بھی بڑھنا میری بیوی بھی بڑھڑی ہے پتر تا اون ویلے مل دے ہون جڑا دوویں جوان ہوئے جوان مرد بھی جوان ہوئے بیوی بھی جوان ہوئے میں بھی بڑھنا تے بیوی بھی میری بڑھڑی جدا سباب تلے وے دیاں تا ہن پتراں دے وقت نہیں رہے لیکن جدا تیرے ول دے دیاں تو تو پتر دیوان تے آ جاویں تا تیرے خزانے تے کمی کسی چیز دی کوئی نہیں 120 سال دا عرصہ تقریباً رو رو کے منگ دے رہ گئے 120 سال دے عرصے تو بعد اللہ رب العزت خوش خبری دیتی ہے سونے اساں تے کو پوتر دیونا اے پیا لیکن وہ پوتر دا نا اسا چون کے رکھسوں اتا تے نہ ساڈا پوتر جمے تا نام مولوی رکھ دے باپ رکھ دے ماں رکھ دیے پھوپھیاں رکھ دیں چاچے رکھ دینا مامے رکھ دینا نانے رکھ دینا ہر بندہ کوشش کرے دا وداؤں دے دو اچھا جیاں نا چ رکھاں لیکن اللہ رب العزت جدا پوتر دیتا ہے زکریا علیہ السلام کو نا خود چن کے دیتا ہے دو ناؤں دا یحییٰ ہوڑا ہے مسئلہ بھی سمجھا دیتا اوہ دنیا لے او تو ستا دے او دو اللہ دے خزانت نبیاں دے ہاتھ ہوں دن اتھے تا میرا پیغمبر زکریا رو رو کے بڑھڑا ہو گئے جیرا پیغمبر جوانی چ نہیں گھن سنگا مختیار کول کی میں ہو سکتا ہے ان دے ہاتھ خزانہ کی میں ہو سکتا ہے اس گالو تا میں روئیں دا رہ گیا تاکہ مسئلہ سمجھا دے میں دو لوگوں سارے خزانہ دا مالک میں آپا اپنے خزانے میں کسی دے ہاتھ دے اندر کوئی نہیں دیتے جیرے شاہ زور ہوندن تا زوری زور گل منوا گھندنا تے جیرے میرے مننا لے ہوندن او تا میرے دروازے دے منگتے ہوندن مننا لے ہوندن انہاں دے اپنے زور نہیں چل دے اس گالو مننا پوسید مختیار کلے تکاؤنے عالم الغیب تکاؤنے حاضر ناظر تکاؤنے مختیار کلے تکاؤنے پوتر تے دھیریاں دے وانا لے تکاؤنے غائب دے پردیاں چو ویکھانا لے تکاؤنے دکھیاں دے دکھاں کو سن کے حل کرنا لے تکاؤنے تکلیفوں کو دور کرنا لے تکاؤنے پتران دے جوڑے دے وانا لے تکاؤنے دھیریاں دیا لینا لا دے وانا لے تکاؤنے اوے پترو آخری عمرہ جی دے وانا لے تکاؤنے جدہ اے منے سے مت بننا پوسی اے سارے دنیا لے کمزور انتشاہ زور تا اوے شاہ زوری ہوئی کوئے قتل دے منصوبے پہ بنے دینا آنکھاں لگے ابا ہن کیویں لے جاؤں ابے کولو اس ویلے پھر اپنے پیو کولو آ گئے کالو یا ابانا مالکا لا تعمن علی یوسف وَإِنَّ لَهُ ابا کے گلے ساڑھے تے تمات تو نہیں کرنا اگے بھی اساں تیرے کلو مگ دے رہ گئے دو یوسف بھرا دے اساں کو نال لے ونیوں ذرا علاقہ بھی کھا کے آؤں میدانی علاقہ بھی کو دکھاؤں کھاون پیون دے میوے بھی کچھ کھا سی ایک دفعہ تا ساڑھے نال بھیچا بان لیکن ابا تو ساڑھے تے تمات نہیں پیا کردا اساں جلو ہو کے إِنَّا لَهُ لَنَاصِحُونَ ابا سا دل ہو کے اندے خیر خواہ ہیں پہ ایک کنڈا بھی نہ لگن دے سوں ایک تکلیف بھی نہ آون دے سوں اسا اندے حق خیر خواہ ہیں ابا ایک دفعہ تا یوسف ساڑے نال بھیج چھوڑ ابا ارسلہ معنا غدن یرتوی یلعب وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ
ساڈے نال کالے کو بھیجے اے ساڈے نال بھج سی بھی صحیح دھرک سی بھی صحیح کھیڈ سی بھی صحیح اساں ضرور اندی حفاظت کرن والے ہو سو کسی قسم دا دکھ بھی کوئی نہیں آونا جدے یہ گلاں کیتیاں ہی نے پیاں اس ویلے یعقوب علیہ السلام اگو جواب دیتا ہے آکھا لگے پترو انی لیحزننی ان تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون او میرے پترو میں کو غم لگدا ہے دکھ لگدا ہے پیا کتھیں انج نہ ہوے دو میرے پترو تسیں کو لائے ونجو تے آپ اگے نکل ونجو تے کتھیں جنگل دا بھیڑیا کہ میرے پتر یوسف کو نہ کھا ونجے میرا دل دکھا تھیندا ہے پیا تساں تھوڑے کوئی غافل ہوئے تا بھیڑیا کے کھاوے سی آکھا لگے ابا نہیں قالوا لئن اکلہ الذئب ونحن عصبۃ انا اذا لخاسرون ابا کہ نہیں بھی نہ ہون دے سو اساں ساڈے نال یوسف بھیج دے ابا ویکھ لویں دو اساں دی حفاظت کیویں کرنے ہے ہاں پیو پتر گلاں پہ کریں دے نا مالک قرآن پیا بڑھے دے بنا کے محمد رسول اللہ کو پیا دیں دے امت واسطے ہدایت دا سامان بڑھدا پہ ہاں با اسائیں کو کسی قسم دے تکلیف نہ ہون دے دو اگر ایک بھیڑیا کھا ونجے تا ساڈیاں جوانیاں کتھاں گئیاں اگر ایک بھیڑیا کے چا ونجے تا اساں جو نوجوان ہے ساڈیاں جوانیاں دا کے بنس اعتماد تا دیواوڑا ہاں نا اس گالو ابا مہربانی کر یوسف بھیج تے مشورہ کے رکھیتی کھڑے قتل کرو یائی کو گمنام کو میں سٹو جتے نا نشان ہی نہ راوے سٹو گلائیں سامنے پیو دے کرے دیکھن لیکن ابے کو وط بھی پتا دل دے راز کون جان دے کمال ہے اس مردے دی جندے چ روح نہیں ہوندا مڑا مٹی تلے ویندا پیو تے واتی آکھے او اتو والے دی حالات جان دے دس اتنے پردیاں چ جانن والا کون ہے تو واتی جاگ زندہ خدا ہے ایک کپڑے تو سہی پاتی بیٹھو میں بھی اس گالوں نہ تاکہ ایک بیدہ نگیج زہر نہ ہوئے بیٹھے بھی زندہ ہے لیکن وقت بھی پتہ کوئی نہیں ہر ایک دا وجود چھپا ہوئے تے جیرے شودے جو روح ہی کوئی نہیں جیرے شودہ اپنے واسطے دعا ہی نہیں کر سکتا جیندی بیوی 4 مہینے ڈاڑی عدت پہ گزرے دیئے جس دے بال یتیم ہو گئے رو دے بیٹھے منجی کو چاہ کے لئی ویندن مٹی نہیں پا سکتا ہوتے مڑا مٹی تلے لائے گئے تو اتو کھاڑ کے وقت بھی آکھے چڑی چڑی ویدے ان آکھ زندہ خدا پائے غیب دے پردے چو جانا کہنا خاصا ہے اتھے تا ایک پردہ کمیز دا بھی ہے ایک چمڑے دا ہے دل اندرو کھڑے لیکن پیو کو پوتر دے دل دا پتا بھی منگ دے کھڑے تو بھیج ساڑے نال اسا لائے ونجو کو اپنے نال اسا کو بھجے سوں دھرکے سوں ساڑے نال خوش راسی جیرے پیو نالے گلاں کرن لگے اس ویلے اگو پیو آکھا دو میرا پترو میں کو غم لگ دے دو کتھیں بھیڑیا بھی کو نہ چا جاوے جیرے گلاں ہویاں گھن گئے یوسف علیہ السلام کو نال لائے گئے جیرے سامنے تلائے گئے پیو دے چاہ کے تے پیار محبت نال لائے گئے جیرے اگو نکل گئے یعقوب علیہ السلام بھی نال ٹر دے ویندین پائے جیرے شار تو بیر نکل گئے آکھن لگے ٹھیک ہو میرے پترو تو سنجاؤ تے ہون میں پیچھے ہٹ وینا جدے انہاں کو روانہ کیتا ایسا واپس ہٹ کے آئل فلما ذهبوا به واجمعوا ان يجعلوه في غيابة الجب واوحينا اليه لتنبئنهم بامرهم هذا وهم لا یشعرون اتھو تا لے گئے اس جگہ تو گھیر گئے
نال لئی گئے جڑے نال لئی گئے جڑے شہر تو باہر نکلے نا اس ویلے ونج کے تک ہاں وڈا بابے دا پیارا ہے تو آخر جڑے گن گئے ونج کے گمنام کنویں دے اندر کے کیتے نے کو سٹ چھوڑے ہن آپ ہٹ گئے نا جڑے سٹے نے اللہ رب العزت فرماندے اساں وی یوسف دے دل وچ الہام کیتا پریشان نہ ہو یوسفا اجاں تا معصوم بچہ آئی پیا اجاں تا چھوٹا آئی اجاں تا نکا آئی اساں وی اون دے دل وچ الہام چا پاتا ہے گھبراون دی لوڑ نہیں پریشان ہون دی لوڑ نہیں ایک وقت آسی یوسف کہ یہ گلاں تو اپنے بھرا کو دسے سے تو تساں میرے نال انج کیتا پیا صبر کر تکلیف دے اتے صبر کروانیا برداشت کروانیا ہون تا تکلیف دے اتے خیر دکھاں دے راندے نا پریشانیاں آندیاں راندیاں نا غم آندے راندے صبر کروانیا یوسفا اساں الہام کر دیتا یوسف دے دل چا کہ ایک وقت آسی سارے حالات تو انہاں کو دسے سے لیکن انہاں کو پتہ نہیں لگنا وہم لا یشعرون اے بھرا بھی تیرے سامنے موجود کھڑے ہو سن لیکن پتہ انہاں کو لگنا نہیں لگنا انہاں کو پتہ لگنا نہیں لگنا تے حالات ضرور دسنے انہاں کو ہون جڑے واپس آئے پہلے تڈی کھڑے نال آویں دین تے جڑے دیوار گھن کے گئے اس دیوار اس ٹائم میں جڑے سورج بھی غروب ہو گیا عشاء دے قریب آئے نا تے قریب آئے بھی ہن تے روندے ودے ہیں نا تے یوسف علیہ السلام دا قمیض بھی اتاری ودے ہیں وجاؤ اباہم عشاء یبکون قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين شام دے وقت جدہ واپس آئین پائے جدہ شام کو واپس آئین ویلے رو دے ودے آئین پائے تے جدہ رو رو کیا کہنے لگے ہائے ابا سا مارے گئے اسے کرتا بھی یوسف علیہ السلام دا چاہی ودینا اتے خون بھی جھوٹا لئی ودینا تے آکھن لگے دیکھ ابا اے دیکھ بھیڑیا آئے تے یوسف کو کھا گئے بھیڑیا آئے یوسف کو کھا گئے گل توڑے علی بنیے جیری تساں کھائی دو کتھائیں بھیڑیا آوے تے یوسف کو کھا نہ جاوے اے دیکھ ابا اساں جیرے اتھے گئے ہیں اساں میں مقابلے کی تن دوڑاں دے اساں بھجے ہیں دھرکے ہیں جیرے زور لائے اساں تا اگے نکل گئے ہیں تے بھیرا یوسف کو سامان کو بھلا گئے ہیں اساں جیرے واپس آئے ہیں تے چیرا پاڑا پیا ختم بھیڑیے کھا گئے ہیں یوسف کو تو ایو کرتا ہے جن دے اتے خون لگا ہویا یوسف دا لیکن ابا اے گل بھی یقین تساں ساڈی گل تے اعتماد کرنا کوئی نہیں حالانکہ سچ چاہیے جھوٹ بولی کھڑے ہاں جھوٹ مرے دے کھڑے تساں ساڈی گل تے اعتماد کوئی نہیں کرنا گلی تاساں سچیاں پے لیکن مننا تساں کوئی نہیں اس وقت جرے بھی کھایو نے اس وقت یوسف علیہ السلام دے ابے جرے ڈٹھے قمیص کو بے دمن کا زیوا جھوٹا خون لگا ودا کوڑ دا خون اتے لایا ہویا نیا اس ویلے یعقوب علیہ السلام آکھن لگ گئے قال بل سولت لکم انفسکم امرا اوے پترو اے ساریاں تواڈے کیوں بند کر چھوڑی بیڑیا پترو اے سارے کام تواڈے
اے سارے کام تواڈے ان پائے جتنے بھی کام کریں دے پائے او خون جھوٹے لگے ہوئے تواڈے ان پائے تواڈے اپنے مشورہ نال کام ہویا ہے تساں آپ بنا کے لایا ہو اے ساریاں بنامتیاں تواڈیاں اپنے ان پائیاں اور کوئی گل کوئی نہیں لیکن یعقوب علیہ السلام اتھیں کھڑ کے ایک گل کیتی آکھن لگا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون ٹھیک ہے پترو جیری تکلیف آونی ہے میرے تے آ گئی لیکن میں ہن صبر کرے ساں صبر جمیل کرے ساں ایو جیاں صبر کرے ساں میں کہ نہیں دکھ کہیں کو نہ سنے ساں تو میرا لال بھی کا میرے تو نکھڑ گیا ہے پیا میں صبر دا دم چبرے ساں صبر جمیل میں اپنا دکھ کہیں کو زہر بھی نہ وانڈے ساں باقی میں کو اپنے مالک نال امید ہے اللہ رب العزت میری امداد ضرور کرے سی جا ویکو صحیح لوگو کتنے دکھاں تے مصیبتاں تے پریشان ہیں نا لیکن دو گلاں پہ کرے نہ ایک تا صبر عظیم کرے ساں صبر جمیل کرے ساں یو جیاں صبر کرے ساں تو کہیں کو میں شکوا بھی نہ کرے ساں تو میں بھی اپنا لال کو کھوئی وداں پیا تو جا مددتا مانگساں تا کہندے کولوں مددتا مانگساں تا اللہ کولوں مددساں واللہ المستعان میں امداد بھی اسی کو منگساں مسئلہ بھی سمجھا دیتے ہو سا اوے کملے ہو جتنیاں بھی تکلیفاں آوائے صبر دا گھوٹ بھریں دے آوائے صبر کر کے برداشت کریں دے آوائے تے جیرا صبر دا گھوٹ چا بھرے ویک تا صحیح جدہ میندی ہوں دی پئی شروع کولوں کے کریں دی رگڑے کھان دی آن دی ران دی کٹی دی آن دی ران دی کوٹ کوٹ کے تے واتوں دا رنگ آ کے نکل دائے وات ہتھاں دے ہوتے سونی لگ دی پئی ہوں دی وات لامان آلے سیر تے بھی لے دین پیرا تے بھی لے دینا تا آ کے رنگ نکھڑ دا ہوں دا اے پیا یو سرمائے پیا ہوں دا تا پتھرے پیا لیکن دوری دے اندر رگڑے کھا کھا کے کٹیج کے ذرہ ریزہ ریزہ ہو کے وات او سرما ہوں دا ہے جرا آنکھ دے بھی جا کے جگہ پکڑ دا اے پیا اس گلوں مسلمانوں مصیبتاں تا آسن تکلیفاں تا آسن غم تا آسن پریشانیاں تا آسن کہ نہیں سکے پیو دشمن بنوے سن جی میں بابا ابراہیم دا پیو آزر بن گیا پیا کہ نہیں سکے چاچے دشمن بن جا سن کہ نہیں دنیا دے حالات بگل دے رہے وے سن لیکن مردے مر ونجائے اللہ نال امید اپنی نہ پہ تو رہے خاندان ناراض ہوندے تو ہو ونجے دنیا دے لوگ ناراض ہوندے تو ہو جاویں مال لٹین دے تا لٹی جاوے اے دنیا ہی تھیں رہ جاسی جنا ماں دے پیٹ چو آیا سے کلے آیا سے تے جدا اللہ دے دربار چ حاضر ہو سوں تا بھی کلے ہو کے حاضر ہو سو جدا ماں دے پیٹ چ آیا سے تا ننگیا سے وجود تے کپڑا بھی کوئی نہ اس وقت کوئی پیرا تلے جتی بھی کوئی نہیں سر تے پگڑی بھی کوئی نہیں لیکن جدا مالک دے دربار چ ویسوں اون ویلے بھی وجود تے کپڑا کوئی نہیں ہونا سر تے پگڑی کوئی نہیں ہونی جتی پیرا تلے کوئی نہیں ہونی اللہ دی قسم دو کام اسنے تیا کام اسنے دو ہر ایک دی سننا تے جاننا خاصا ہے تا کہندا عقیدہ کام اسنے تے عمل کام اسنے تے ایو جیاں وقت دے وچ اللہ دا قرآن سننا اے منٹ سیکنڈ اتنا قیمتی ہے پیا اللہ دی قسم ہے دو اگر کوئی سونے نال بھی تول کے دے وے لیکن ایک وقت قرآن کو دیونا اس تو ود کے اور وقت کوئی نہیں ہو سکتا نعرہ تکبیر شان قرآن عظمت قرآن شان امی عائشہ اس گالو مسلمان دا زیور کی چیز ہے قرآن پاک یہ چیز اللہ دا قرآن ہے آج تے انسان جو کچھ کر ویسی تے چھوپ ویسی مالک کو تے نہیں چھوپ سکتا نا آج تے چور بھی راتی چوری کر کے چھوپ وے دے جان بچا وے دے ڈاکو ڈکیٹی کر کے چھوپ وے دے کوئی غلط کام کریں دے تاں چھوپ وے دے لیکن او دربار ہی جرے آسے تے جرے دی اللہ ظالمہ دے منہ تے ناختے مولا افواہم منہ تے مریسی ٹھپا تے وات بلویسی کنا کولوی اکھی کولوی
وت بولے سن ہاتھ بھی وت پیر بھی بولے سن اتھے مالک دے دربار وچ بندہ کے کرے سی اتھے وت ہر چیز کان بھی بول کے آکسن اللہ تائیں تا دیتا تاکہ تیرا قرآن سنے تائیں تا کان تاں دیتے ہیں تاکہ تیرے محمد رسول اللہ دی سنت دے سوندہ راوے احادیثیں سنے تاکہ طریقہ سمجھے لیکن اللہ گانے بجانے سوندہ راندہ لیکن قرآن نصیب نہ سوندہ یا اللہ یہ سارے کام کریں دا تے تا پیر لیتے ہیں تاکہ اذان آوے تے مسجد دی تشریف لائے جاویں کہ تھیں قرآن دی آواز آوے تا اتھے تشریف لائے جاویں لیکن راتی چوری تا کریں دا ڈکیٹیاں تا کریں دا بدماشیاں تا کریں دا ہر جگہ تے ٹور کے ویندا تو نہیں ٹور کے ویندا تو قرآن دے نیڑے نہیں لگدا اس گلوں وقت تا او کھاؤ بنا تے ہاتھ بھی بلے سن اللہ تو ہاتھ دیتا تاکہ حلال کماوے قرآن کو چاہ کے پڑھے تو دیتا تاکہ سچ دا ساتھ دیوے سچ بولے سچا چیزاں گرفت کرے لیکن کنجر نچاونے ہوئے نا تے پھول دبا کے رکھ دا دو قرآن سڑاونا پویا تے گھوٹ کے رکھ ویندا اے ہاتھ ذرہ ذرہ پورا پورا دی قیامت دے دربار الہی دے وچ دا گواہی دے سی ہر جو بھی جو کام کردہ رہے جس عضو نال کیتس ہر عضو بولے سی تے جڑا اے بولے سی اس ویلے منہ تو ہوسس بند بعد چلا ہے پٹی ہٹا گرنی تے اپنے جسم کو اکسی ہیں لیما شہید تو ملائنا تو سادے خلاف گواہی کیوں دیتی ہے میں تا جھوٹ بولا تاکہ تو کو بہشتی گھر ونجا تے تو سادے میرے خلاف گواہی دیتی نے جہنم وچ ونجن واسطے اگو جواب دے سی پورے وجود آواز کاٹ کے آکسی نہیں جی اساں اپنی مرضی نال نہیں بولے ساکو بلواوان والا کاؤ نے اللہ بلواوان والے اس گالو جدیں بول سچ بول جھوٹ نہ بول تے جدیں سنگت تے صحبت لا سچیا نال لا خدا دے دشمنا تے رسول دی سنت دے دشمنا نال محبتاں تے پیار دے اظہار نہ وکھا تاکہ دی قیامت دے وقت تیرا اٹھاؤ نہ دے نال نہ ہو پیا ہوئے ودی قیامت دے اللہ تیرے کو پوچھے نہیں تو میں تو تے کو آکھا کونو ما صادقین سچیا نہ رل جاویں تائیں قرآن دی آیت کی عمل کر کے آیا اس گالو رون دیتا ہے رو رو کے آکھن لگے ابا ویک بھیڑیا کھا گئے ابا آکھن لگا میں صبر کرے ساں تے ایو جیاں صبر کرے ساں صبر جمیل کسی قسم دا میں دکھ بھی کہیں کو نہ سنے ساں تے دوجے نمبر دے ہوتے اللہ المستعان میں اللہ کو مدد منگدا رہے ویسا میں اسی کو درخواست کریں درائے جاسا جیرے ہویا آیا ہی قافلہ وان کے انہاں بھیجے ہے کنویں دے ہوتے کہ وان کے پانی لایا جدا پانی لایا ہے گئے ہوتے سٹے آئے ہوں ڈول جدا ڈول سٹے تے چمکار آیا ہے حضرت یوسف علیہ السلام ڈول چڑھے دیکھ کے آکھن لگے ہاں اتنا سونا انسان پابندی لگ گئی یا ویسے بند ہو گئی چھوڑ دے بھیڑیا نہ تو خدا پوچھیا دی قیامت کٹے سیا آخسی کہ کنجا نچڑے ہوئے تو انج نہ میں کرتا تو خدا دا قرآن دی آواز ونجے تو گوگا دے نہ ہوئے چاہ گئے لے گئے یوسف علیہ السلام کو بھراواں مزید وے چھوڑا وکدا وکدا مصر دے منڈیاں چلو میں مختصر کریں اصل گل سمجھ آونی ہے چل دے اتھے عزیز مصر لے لیا یوسف علیہ السلام کو تے لوگا مشہور کیتا ہے دو ایک بڑھڑی آئیے ایک چاتی ودی ہے کہ اتنی پنڈڑی تے کہا کہ بڑھڑی اسی آ کہ میں کو دے اوچا میں تو کو دے دیا مال حالانکہ بڑھڑی قیمت بھارتا نہیں سنگدی یوسف دی تے وقت کی میں پتہ لگ گیا آکھا لگے بڑھڑی آکھے یوسف ہے چلو نہیں قیامت دے تا میرا نا تا لکھا پیا سی نا کہ یوسف دے خریدار بڑھڑ بھی ہے حالانکہ چٹا کوڑے بڑھڑ کو کیا پتا دو اے یوسف اگوان کے نبی بڑھ سی صرف اپنی برامتی گالے اور کچھ جی نہیں عزیز مصر لے گیا عزیز مصر جد لے گیا یوسف علیہ السلام کو گھر لے گیا
زلیخا کو آکھے سو ذرا دی خدمت کریں دی رائے جاویں عزت کریں دی راویں دا خیال رکھیں کھاون پیون دا کپڑیاں دا بھی سنبھال کے رکھیں کو یا تکے کرے سی ینفعنا او نتخذہ ولدا یا ایسا کو نفع دے ویسی تے یا وات اساں کے کرے سوں ایک پوتر بنا گن سوں اپنا اساں کو اپنا بچہ بنا لے سوں اللہ رب العزت فرمائے اس طریقے نال اساں مصر دے شہر دے وچ یوسف علیہ السلام کو پلویں دے رہے گئے وکذالک مکننا لیوسف فی الارض ولنعلمہ من تعویل الاحادیث ایویں اساں یوسف علیہ السلام کو ٹھکانہ دیتا ہوتے تاکہ ایک گلاں دی حقیقت سمجھاؤں سوجھ بوجھ دیوں گلاں سمجھا دیوں سارے شہری ماحول دا وی کو پتہ لگ جاوے جڑے اثر آئے ہو تے باقی اتھے رہندا ہی رہ گیا یوسف علیہ السلام پلدا رہ گیا زلیخا وڈیاں خدمتاں کریں دی رہ گئی زلیخا سوڑی ہوئی نے نا زلیخا وڈیاں خدمتاں کریں دی رہ گئی پلدا رہ گیا کھاندا رہ گیا پیندا رہ گیا اتھے یوسف علیہ السلام جدہ جوانی چڑھی خوبصورت وڈا پیا تے ہکڑی زلیخا دا دماغ خراب ہو گیا کھوے دی پلے دی دماغ کیوں ہو گیا اس خراب ہو گئے اس گندی سوچ چڑھ گئی اس جرے ڈٹھے اس دو ہون خواہ تا میرا ہی تھے رہا کوئی نہیں اللہ رب العزت فرماندے جنا یوسف کو سجوانیاں دی دھیان پائیاں انہوں یوسف تے حسن بھی بے انتہا جوان آپی اس ویلے ورغلا من لگے یوسف علیہ السلام کو راودت اللتی ہوا فی بیتہا عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمون مت زلیخا ورغلامن لگ گئی جیویں کوٹھی بنی ہوئی ہے سارے دروازے لگے ہوئے ہیں کوٹھی دے دروازے کھلیں دی گئی تے ہولے ہولے اندر لین دی گئی جو ہی اندر ٹپ دے ونجن تے وات دروازہ بند کریں دی گئی مت دوجا دروازہ اندروں کھولے اس مت اندر لے گئی تے وات دروازے بند چکی تے انہوں ایک نہیں ابواب ایک دروازہ نہیں کئی دروازے ہیں پائے ایویں لیندے لیندے یوسف کو جنا اندر لے گئی پئی باقی دروازے بند کر دیتے انس پائے اتھیں یوسف نال جنا غلط ارادے کرن لگے آکھن لگے قالت ہے طلاقا او یوسف میں کو پیا دیاں تیرے واسطے میں تیار ہوئی ہاں پئی تے اس ویلے دندو زلیخا ایک اپنا معبود رکھا ہویا پیا تے زلیخا کے کیتا اپنے معبود دے اوتے کپڑا دیوان لگ گئی جنن ڈٹھے دو کے پئی کر دیاں کہ میرا معبود تے میں شرم آندی دے کولو یوسف علیہ السلام آکھیا جڑا میرا مالک ہوئے جڑا اے اپنے نقلی کولو باطل کولو شرم پئی کریں دی تے میں اپنے مالک دی قدر تے عزت کیویں نہ کری اس وقت یوسف علیہ السلام کو تھئی جڑا گھن گئی کمر آکھن لگی ہائے طلاق او یوسف میں تا تیرے تے کو پیا دیاں ذرا میرو بھی متوجہ ہوں میں تیرے واسطے تیاریاں کیتی کھڑی ہائے طلاق اس وقت یوسف علیہ السلام آکھا معاذ اللہ دی پناہ انہو ربی احسن مسوایا او اللہ دی پناہ بے شک میرے رب میں کو اچھا ٹھکانہ دیتا ہے پیا اللہ دی پناہ میں کام نہیں کر سکتا اللہ رب العزت مسئلہ سمجھایا لوگو دو یوسف کو پتہ ہوندا دو زلیخا میرے نال انج کر دی تا کمرے چ جاوے ہاں ونجیا کمرے چ پانی دے گھٹ پائے کمرے چ ونجیا ہے کہرا مسئلہ سمجھ آیا ہی تو سمجھ آیا تو عالم الغیب نہیں غیب جاندا ہوندا تا کدی بھی اتھے نہ جاوے ہاں
اس گالوں ادے معاذ اللہ اللہ دی پناہ اللہ دی پناہ میں انج نہیں کر سکدا میں انج نہیں کر سکدا اللہ رب العزت ظالمہ کو فلاں نہیں دیندا پان اللہ ظالمہ کو فتح نہیں دیندا ہوندا اس وقت وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لولا رَأَى برہان ربی اگر اللہ رب العزت فرماندا ہے قسم زلیخا تا پکا ارادہ کر چکی ہے یوسف نال بدماشی دے ہوتے لیکن یوسف علیہ السلام بھی ارادہ کر گندا کیتا کوئی نیس کیتا کوئی نیس ارادہ کر گندا دو ساڑے برہان دلیل نہ دے دا اسا اپنی رحمت قدرت نال نہ بچیں دے تو یوسف علیہ السلام بھی ارادہ کر لیندا زلیخاں دے تا پکے پکے ارادے ہو چکے ہیں کہ میں دے نال انج کرنا ہے پیا لیکن اسا آپ بچایا یوسف علیہ السلام کو تے مسئلہ سمجھا دیتے اوہ کملیاں جتنی بھی گندی جھاتے بھی کیوں نہ کھڑا ہوئے تبت بھی صد مارے اپنے مالک کو صد مرندہ رائے جاویں معاذ اللہ دی پناہ میں انج نہیں کر سکدا اساں کے کیتا ہے جد یوسف علیہ السلام سا کو سڈائے پیا اساں کے کیتا ہے لنصرف عنہ السوء والفحشاء اسا یوسف علیہ السلام تو پھیر چھوڑے برائی کو خود رخ اسا چینج کر دیتے نا بے ہی دیوی برائی دیوی اوہ لوگو انہو من عبادنا المخلصین بے شک بندہ یوسف ساڈا مخلص بندہ چوہا پیا تے جیرا مخلص ہوئے جتنیاں بھی گندیاں جگہ کیوں نہ ہون جتنیاں بھی برائیاں کیوں نہ ہون جیرا امید میں مالک دے نال لئی ودا ہوئے تے میں کو ساڈ چا مارے تے میں خود نہ برائیاں دے رخ وی چینج کر دینا ہونا رخ بھی چینج کر دینا ہونا میں رخ چینج کر دیتا یوسف علیہ السلام کو بچا چھوڑے تے میں آنکھیں بھاجون دروازیاں والا جدن دوڑا مارے دروازے دے جتنے بھی تالے لگے ہوئے ہیں تے کنڈے لگے ہوئے ہیں اللہ رب العزت اپنی رحمت قدرت نال انہاں تالیاں کو بھی تروڑ دیتا بھجدائی گیا تے دروازے اپنی آپ جو کھل دے گئے پائے بھجدائی گیا تے نال دروازے اپنی آپ جو کھل دے بھی گئے رکدا بھی گیا تے دروازے بھی کھل دے گئے نا لالا جو ہی دروازے تے پہنچے تے گو اپنا عزیز مصر کو پا لے آئے اس پیا ہائی وڈی مکار زلیخاں جلدی جلدی آکھا لگے دساں جیرا تیرے گھر دے نال یو جیاں کام کرے ان دے نال کے کرنا چاہی دے پیا قالت ما جزاء من اراد بیالک سوءا الا یسجنا او عذاب علیم جدم بھج جائیے یوسف علیہ السلام اجاں دروازے تے پہنچا کوئی نے دو زلیخاں پیچھے ہاتھ گتے آئے تے پچھو والا کمیز چریج گیا جتھے ہاتھ لگدا گئے وہ کمیز بھی اللہ رب العزت یوسف علیہ السلام دے نال نہ لگن دیتا مسئلہ سمجھا دیتا کہ میں اپنے پیغمبر دی اتنی حفاظت کریں نہ ہونا تو اگر گندے ہاتھ بھی اون دے کمیز کو لگ جاویں تو میں اون دے نال کمیز کو بھی نہیں راواں دیندا ہوندا جدن دروازے تے پہنچے تے سردار کو پاتا ہے اولے بیوی بول پئی یو جئی بندے کو کیو جئی سزا دیونی چاہیے پئی کہ سزا ایندی ہونی چاہیے جی تو کھاوے بھی صحیح تے پیوے بھی صحیح وت ہٹ کے اوندی گھر اللہ تے حملہ بھی کرن لگ جاوے حق تا ایویں بندا دو خامد کو آکھیا سزا مقرر کراں لیکن خود سزا پئی مقرر کریں دی میں تا دیاں دو ایو جئی دی سزا اے ہونی چاہیے دو جہل چ سٹ دیتا ونجنا چاہیے یا وت جہل سٹو تے یا وت سزا دیونی چاہیے ایو جئی کو اس ویلے نال ایک اور بندہ بھی کھڑا پیا انہاں کے ہونے تجربہ کرنے آئے یوسف علیہ السلام یا دیکھنے نہیں میں اپنی گل دے اندر سچا میرا ہی دے اندر کوئی قصور کوئی نہیں ساری ورغلا کے گھن وجان والی میں کو یا رن نے
میرا اندر قصور میرا قصور کوئی نہیں ساری گھن کے ونجن والی میں کوئی عورت پئی نال جرا سمجھدار بندہ وہاں کے ہونے تجربہ کر لینے آئے پائے دیکھو چاہ دو اگر یوسف دا کرتا اگو پھٹا ہوئے تو زلیخاں سچی ہے تے یوسف جھوٹا ہے تو اگر یوسف دا کرتا پچھو پھٹا ہوئے تو یوسف سچا ہے تے زلیخاں جھوٹی اللہ رب العزت صفائی دے بھی خود انتظام کر چھوڑے جداں ڈٹھو نے تا قمیض تا پچھو پھٹا ہویا یوسف تا سچا ہو گیا تے زلیخاں جھوٹی ہو گئی اس ویلے آکھن لگے یوسف سردار آکھن لگیا بس یوسف ہن چپ کر ونج ہن چپ کر ونج ہن پتہ لگ گئے دو غلطی کیندی اے پئی تے اس ویلے گھر والے کو ہن تو صبر کر زیادتیاں تیریاں ہن پیاں دیکھو اتنے معاملے پیش آندے پائن پیچھو پیو روندا بیٹھا ہے لیکن خبر کوئی نہیں دو یوسف میرا زندہ ہے یا کتھے ودا روندا ہے اس گلوں غیب دے پردیاں چو جاننا ویکھنا خاصا کہندا ہے اللہ رب العزت دے پیا اس گلوں تے اللہ رب العزت فرمایا ہے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فدعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین ان الذین تدعون من دونی ما یملکون من قطمیر ان تدعوہم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير او انسانو اللہ تو سوا جنہ کو بھی سدین دیو کملیو عبادوں تا بندے ہیں شودے تواڈی طرح انسان ہیں جویں تسا انسان ہو وی انسان ہے جویں مالک دے تسا محتاج ہو وی محتاج ہے جویں تو کو ضرورت لائق ہوندی نا انہاں کو ایویں ضرورت لائق ہوندی نا جویں تسا اللہ کولو منگ دے ہو وی اللہ کولو منگ دے ہیں پائے اوے کملیو ہمیشہ زندہ رہنا میرے مالک دا خاصا ہے پیا اور کوئی زندہ ہمیشہ رہن والا نہیں اللہ جڑے دنیا تو ٹور گئے عبادوں بندے ہیں پائے وہ تو خود اپنی مشکل حل نہیں کر سکتے جڑے خود حل نہیں کر سکتے وہ تہاڈیاں مشکلاں کیویں حل کر سکتے جڑے اپنی مشکل حل نہیں کر سکتے وہ تو کو پتر تے دھیریاں کتھوں دے سکتے پائے اوے کملیو جڑا دنیا تو ٹور جاوے او قیامت تک کہیں دی سورو پکار نہیں سن سکتا عباد امثالکم فدعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین اوے کملے او دو تساں سارے بھی رل کے اپنے مویاں کو سدا چا مارو فدعوہم فلیستجیبوا لکم تو کو چاہیے کہ تو سدو او جواب دے میں نا ان کنتم صادقین اگر تساں سچے وے پائے ایتھے لڑن دی لوڑ نہیں ایتھے جھگڑن دی لوڑ نہیں ایتھے ایک بائے کو برے بلے آکھن دی لوڑ نہیں اے اللہ دے قرآن دے 30 سپارے موجود ہیں نو جٹو اللہ دی قسم ہے ہر ہر زبر ہر زیر ہر پیش ہر نقطہ اللہ رب العزت ان دے فائدے واسطے بنایا ہے بندیاں دے کوئی نقصان واسطے نہیں اس گلوں اللہ دی رحمت موجود ہے اللہ رب العزت قرآن کو بھی رحمت آکھیا ہے محمد جوان کو بھی رحمت آکھیا ہے تے بطور مثال دے جویں چکی دے دو پڑ ہوویں نا دانا درمیان ہی چاوے تا رگڑا نکل ویندا ہے پسیج ویندا ہے جداں پڑ رحمت والے دو ہوویں نا یقینی گل ہے اوتھے رحمت دے دو ہاں پڑاں چ جیڑا آ ونجے تا رحمت نال رنگیج ویندا ہے اس گلوں عباد امثالکم فدعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین
اگر سدے وی تے سچو نہ سدنا تہاڈا کام ہے جواب دیونا انہاں دا کام ہے لیکن کوئی نہ ایتھے پتر بھی سدیندے رہ جاویں باپ کو تے جواب وت بھی نہیں آ سکدا ایتھے دھیری سدیندیاں رہ جاویں تے وت بھی جواب نہیں آ سکدا ایتھے ڈاڈے پوترے نانکے سدیندے رہ جاویں تے جواب نہیں دے سکدا اوے لوگو ہر ایک دی سن کے تے جواب دیونا لگے تو ہکے پیا کوئی کنویں چ سدے تاں بھی جی جی کر کے جواب دیندا ہے کوئی مچھی دے پیٹ چ سدے تاں بھی جی جی کر کے جواب دیندا ہے کوئی خیمے دے اندر سدے تاں بھی جی جی کر کے جواب دیندا ہے کوئی دکھاں چ سدے تاں بھی جی جی کر کے جواب دیندا ہے کوئی خوشیاں چ سدے تاں بھی جی جی کر کے جواب دیندا ہے تے سیانے تے سمجھدار بندے ہوئے ہوندے ہیں پے ہمیشہ وہ دروازہ کھٹکیندا جتھوں فقیر کو کوئی سوال دا جواب بھی آندا ہوئے وہ دروازہ کھٹکیندے جتھوں کوئی چیز ملے صحیح تے جتھے دروازاں دے اوتے تالے لگ جاویں نا کنڈے لگ جاویں نا تالے بند ہو جاویں اوتھے تے فقیر اپنی سوٹی بھی نہیں مریندے ہوندے اوتھے وقت اپنا ذہن نہیں کریندے ہوندے اس گل نوں جدن بھی سڈ مارنی ہوئی جدن بھی کوئی چیز منگنی ہوئی جدن بھی کسی چیز دی ضرورت پائے جاوے اس مالک دے دروازے کو سڈ مارنا تیرا کام ہے تے اجیبو جیبو جی جی کر کے جواب دینا میرے مالک دا کام ہے اس گل انہاں کو سدیا مارا کر جیڑا دنیا تو ٹر جاوے نہ پیا سدا ماریا کر انہاں کو نہ پکاریا کر انہاں دے ناواں دی نظر و نیازاں نہ دیتیاں کر اوے کملیا پوتر دے مانا لاؤ تے نظر و نیازاں وی اون دے نا تے دیتیاں کر تیرے فصلاں کو بچاواں لاؤ تے دیتے وی اون دے نا تے کر تے کو دودھ پلاواں لاؤ تے دیتے وی دودھ اسی دے نا دے اوتے کر کملیا باقی تے سارے مخلوق پائے اللہ دے پیغمبر بھی آئیں تا یہ دعوت دین دے رہن او لوگو عبد اللہ دی عبادت کیتی کرو تے عبادت دیاں ترائے قسمیں پیاں لوگو زبان نال تعریفاں بھی کیتیاں کرو ما فوق الاسباب تا اللہ دیاں کیتیاں کرو مشکل کشائے تو حاجت روائے تو غیب دانے تو نفع نقصان دا مالک تو تے دوجے نمبر دے اوتے اگر مال بھی تقسیم کیتا کرو تا اللہ دے نا دے اوتے کیتا کرو نیازات بھی دیتیاں کرو تا اللہ دے نا تے نظرانے بھی دیتے کرو تا اللہ دے نا دے اوتے تے تریجے نمبر دے اوتے فیل بھی کیتے کرو تا اللہ دے نا واسطے بیت اللہ دا طواف کیتا کرو بیت اللہ تو علاوہ اور کسی دا طواف کرنا جائز نہیں حجر اسود کو بوسا ہے پیا حجر اسود پتھر تو علاوہ اور کسی قبر شجر کو بوسا دیونا جائز کوئی نہیں اس گلوں اپنی نماز چ کھڑا داؤ نے ایاک نعبد و ایاک نستعین اللہ میں تیری عبادت کرے نہ کریں دا رہ جاسا اللہ میں مدداں بھی تیرے کولوں منگدا تے میں مدداں منگدا رہ جاسا جڑے نماز کھڑا نے اللہ کولوں منگدا کھڑا نے اوتھے مال تو نہیں منگدا اوتھے رن تو نہیں منگدا اوتھے جداداں تو نہیں منگدا اللہ فرماندے دس بندیاں کیری چیز دیتے کو لوڑ ہے اوے ہاتھ بن کے آدھے اللہ اہدنا الصراط المستقیم اللہ میں کو صراط مستقیم تے چلا سیدھے رستے تے چلا اللہ اس رستے تے چلا جیڑا تائے تک پہنچ دے کوئی اندے تے کھبنا کوئی نہیں کوئی اندے تے رکاوٹ کوئی نہیں اللہ کوئی اندے تے ڈکی کوئی نہیں جیڑا ڈریک تیرے تک پہنچ دے پیا اللہ میں کو سیدھے رستے تے چلا رستہ انہاں لوگاں دا جنہاں تے تا انعام کیتا ہے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہ انہاں لوگاں دے رستے تے چلا جنہاں تے تیرا انعام ہویا ہے او ٹر دے ودین زمین تے تا تیریاں رحمتاں ہوئیں تیرے انعام ہوئیں تیرے فضل ہوئیں تیریاں برکتاں ہیں نا اللہ او کیرے لوگن من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ جیرا رستہ نبیاں دا ہے جیرا رستہ
صدیقین دا ہے، جیرا رستہ شہداء دا ہے، جیرا رستہ صالحین دا ہے، میں کوئی ہار رستے تے چلا میرا اللہ تے یا خود فاتحہ دے وچ کھڑ کے کھڑا منگدا ہونے اسی دا نا تقلید وی گل سمجھ آ گئی ہے ایندہ نا تقلید غیر رسول دی اتباع رسول دے وچ گل من کے پیچھے لگ وننا ایندہ نا تقلید پیا اللہ انہاں لوگاں دے رستے تے چلا جنہ تے نا مویا پیا تے انہاں لوگاں دے رستے تے نہ چلاویں جنہ تے تیرا غضب ڈٹھائے پیا انہاں لوگاں دے رستے تے نہ چلاویں جڑے بدعتی تے گمراہ ہیں پائے اس گلوں لوگو اللہ دی قسم ہے جیرا طریقہ میرا محمد الرسول اللہ سکھا دے وے جیرا طریقہ جیری گل اللہ دا قرآن چا دساوے محمد رسول اللہ جوان چا دساوے محمد رسول اللہ دے اصحاب عمل کر کے جاوے کھاویل اے طریقہ بھی شریعت دے مطابق ان دے ہوتے عمل کرے دعوانا جن دے بارے اللہ دے رسول دے علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین اوہ لوگو تو آڈے ہوتے میں محمد دی بھی میرے اصحاب دی سنت بھی لازمی ہے پئی اس گلوں خیال رکھیں جرا طریقہ اللہ دا قرآن نہ دساوے محمد رسول اللہ نہ سمجھاوے اصحاب نہ پہ کریں دیوان مردہ مر جاویں او طریقے دے نیڑے بھی نہ پیا لگے نہیں تا غیر المغضوب علیہم والضالین وقت گمراہ دے رستے دے اتے چڑھ جاسے وقت نماز پڑھے دا بھی تے کو فائدہ کوئی نہیں ہونا وقت زکاتاں دیتیاں دا بھی تو کو فائدہ کوئی نہیں ہونا وقت روزے رکھن دا بھی تو کو فائدہ کوئی نہیں ہونا اس گلو تا اللہ رب العزت فرمایا میرا محمد الرسول اللہ سمجھا دے اپنی امت کو دسا دے اپنی امت کو اوہ دنیا لے جتنی ابھی مشکلیں وجنے اپنے آپ کو سپرد کرائے تا اللہ دے حوالے چا کرائے اس گلو میرا پیغمبر مائتے کو دسینا اللہ ساری دھرتی میری دشمن بنی کھڑی ہے میری جان دی دشمن بنی کھڑی ہے سارے لوگ میرے دشمن پر بن دینا فرمایا میرا محمد الرسول اللہ میں تے کو تویز دساواں تو تویز پردہ مانتے کوئی دشمن بھی تیرے نیڑے نہ لگ سی آقر رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون کول میرا پیغمبر آکھ اللہ میں تیری پناہ چاہ گیا ہون بھی تے آئندہ بھی اللہ میں تیری پناہ چاہ گیا علماء جان دین سیوے کو وید متکلم دائے پیا اللہ مزارے دا ہون بھی تیری پناہ چاہتے آئندہ بھی تیری پناہ چاہ اللہ شیطان دے وسوسہ تمہیں کو محفوظ رکھے اللہ میں ہون بھی تیری پناہ چاہتے آئندہ بھی شیطان کو میرے نیڑے نہ پیا لگن دے میں اللہ دے رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول فرمایا یارو میرا شیطان مسلمان ہو گئے نے میرا شیطان کیا ہو گئے مسلمان ہو گیا انہیں پیا اس گلو تویز پڑھن دا نا آئے مسلمانو اللہ دی قسم تویز لکھن دا نا نہیں اللہ دی رسول دی حدیث من تعلق تمہیں متن فقد اشراکا جیرا بندہ کوئی چیز لٹکاوے میں قسم چاہ کے آدھا شرک کرنا لائنے پیا اس گلو آؤ میں تو کو محمد الرسول اللہ دا تویز چا دسینا جیرا صبح شام چا پڑے بندہ کہ دیں صبح کولو شام تک شام کولو صبح تک کہ دیں جن شیاطین دوتے حملہ نہ کر سک سیرا تویز دے سویا رسول اللہ دے پیا تے موجود بھی سیاست دیا کتاباں دے اندر موجود ہے پیا اللہ دے رسول فرمائے جیرا بندہ صبح دی نماز چا پڑھے نماز پڑھ کے ان دے پیچھے نماز دے آخری ترائے کل ہر کل فی ترائے مرتبہ چا پڑھے ترائے مرتبہ پڑھ کے ہاتھ تے پھوک چا مارے ہاتھ تے پھوک مار کے اپنے وجود تے مل چھوڑے سر دی چوٹی کو لائے کے پیر دی چیچی انگل تک وقت مغرب دی نماز پڑھ کے تے ایو دوبارہ عمل چا کرے صبح کو لائے کے شام تک شام کو لائے کے صبح تک کی نہیں بھی جنات ان تے حملہ نہیں کر سکتے
اللہ دی قسم ساکو محمد الرسول اللہ دی زبان تے اتنا اعتماد ہے پیا اسمان اپنی جگہ چھوڑ سکتا ہے لیکن محمد رسول اللہ دے منہ چو نکلے ہوئے پھول کدی جھوٹے نہیں ہو سکتے اس گالو اے تویز پڑھن دا نا ہے لکھن دا نا تویز کوئی نہیں لے اگر لکھن دا ہوندا تا 3 سپارہ دے وچ قائم موقع تے تا لاکھ دے ویا تو میرا محمد الرسول اللہ اے آیت لکھ لائے تو یا محمد الرسول اللہ دی زندگی اتنی گزر گئی ہے اللہ دے رسول کہیں کو لکھ کے بھی نہیں دیتا اللہ دے رسول دے کہیں صحابی بھی نہیں لکھا رسول اللہ دے صحابیاں دے شگردہ بھی نہیں لکھا 4 امامہ چو بھی کہیں نہیں لکھا اللہ دا نام منائے مسلمان ہی ویتا نجات تا حاصل ہو سی جدہ محمد الرسول اللہ دی تباہ کر سن نعرہ تکبیر اس گالوں خیال رکھا ہے ایوے یا نہیں ہے نجات اللہ اتھے رکھی ہے اس گالو اللہ تا شیطان تا آپ بھی ادا کھڑے جدہ اللہ کو مولت گن کے آیا اللہ مولت دے میں کو قیامت تک میں زندہ رہ جاواں مولت گن کیا کھا لگا فَبِعِزَّتِ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ إِلَّا عِبَادَكَ مِنْهُمُ الْمُخْلَصِينَ اللہ میں کو تیری عزت دی قسم ہے میں تا آدم کو ایک تعظیمی سجدہ نہیں کیتا تائیں قیامت تک میں کو لانتی بنا چھوڑائے پیا لیکن میری بھی چھوڑ گئے میں کو تیری عزت دی قسم ہے لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ میں جتنی بھی دی اولاد ہونی ہے میں ساریاں کو گمراہ کرے سا میں تا ایک آدم کو تعظیمی سجدہ نہیں کیتا میں نہ کو مٹیاں دے ڈھیرہ دے ہوتے سجدے کروے سا میں تا ایک تعظیمی سجدہ آدم کو نہیں کیتا میں نہ کو مویاں دے قبراں تے سجدے کروے سا میں تا ایک تعظیمی سجدہ نہیں کیتا میں نہ کو 5 نمازاں پڑھن دیوان نہیں میں نہ کو تیری عبادت کرن نہ دے سا کہیں کو فلماں وال چھک لے سا کہیں کو جھوٹاں وال چھک لے سا کہیں کو ڈکیٹیاں وال چھک لے سا کہیں کو بدماشیاں وال چھک لے سا کہیں کو کسی کم وال لے لے سا لیکن تیرے رستے دے ہوتے بہ کے میں نہ کو روکیں در آئے جاسا فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ إِلَّا عِبَادَكَ مِنْهُمُ الْمُخْلَصِينَ لیکن اللہ جیرے تیرے مخلص بندے ہو سل جیرے تیرے منن والے ہو سینا میں جتنا بھی زور لیندہ رہ جاسا انہاں میری اینڈ تے چڑھنا کوئی نہیں میں انہاں کو بے نمازی بڑا مار دی بھی کوشش کرے سا میں انہاں کو گندہ کرن دی بھی کوشش کرے سا میں انہاں کو شراب پیوان دی بھی کوشش کرے سا غیر اللہ دے نا دے ہوتے چاول تے دیگا چڑھوان دی بھی کوشش کرے سا میں انہاں کو لو قسموں قسم دے شرک تے بدتاں کرویں دا رہ جاسا لیکن اللہ جیرے تیرے مخلص ہو سنونا تے میرا زور کوئی نہیں چلنا اللہ رب العزت فرمایا جاؤ شیطان جا اتھائی میرے کو لو کھڑے ہو کے تے جے بکواس پیا کرنے لیکن تو بھی سن گن ان عبادی لیس لک علیہم سلطان وکفا بربک وکیلا جیرے میرے بندے ہو سنونا تے تیرا زور نہیں چلنا کیوں دو انہ دے وکیل میں آپ ہو سا انہ دا محافظ میں آپ ہو سا انہ دا خیال رکھنا لا میں آپ ہو سا اس گلو لوگو خیال رکھا ہے اللہ دی قسم ہے دو محمد الرسول اللہ دی حفاظت کرنا لائے تا کون ہے قرآن دا محافظ بھی اللہ ہے محمد جوان دا محافظ بھی اللہ ہے پیا جی میں قرآن دے لفظ دے اندر کوئی رد و بدل نہیں کر سکتا کوئی مکسنگ نہیں ہو سکتی جی میں محمد الرسول اللہ دے ہوتے بھی بے شک دنیا حملے کریں دی رہ جاوے نعوذ باللہ من ذالک محمد الرسول اللہ کو دیوانہ آدھی رہ جاوے محمد الرسول اللہ کو قسموں قسم دے فتوے مسہور تے سیر تے مجنون آدھے رہ جاوے نا
لیکن اللہ دی قسم دشمن حال حربہ کر دے رہا دینا لیکن سارے شیطان بھی کٹھے ہو جائیں محمد الرسول اللہ کو ہی تک وال بھی ٹیڑھا نہیں کر سکتے اللہ رب العزت محافظ پیا محمد الرسول اللہ دے دماغ دے اتے جادو نہیں ہو سکتا محمد الرسول اللہ دے دل دے اتے نہیں ہو سکتا روایتہ محمد الرسول اللہ کو نعوذ باللہ من ذالک پاگل تے دیوانہ ثابت پیاں کریں دیا جتھے محمد الرسول اللہ پیا دے دو میں اپنے بیویاں دے نیڑے آیا تے آیا نہیں ہوندا میں نماز پڑھیے تے نماز نہیں پڑھی ہوندی نہیں پڑھی ہوتے آدھے پڑھیے پئی اللہ دی قسم راوی ثابت کرنا چاہتے نعوذ باللہ من ذالک کہ محمد دا دماغ ٹھیک ہوئے لے اگر یہ جی امنہ ونن تا پوری شریعت مجروح ہو جاندے پوری شریعت محفوظ نہیں راندے جی میں دل دماغ محفوظ ہے یہ میں محمد الرسول اللہ دا وجود بھی محفوظ ہے پیا جدہ شیطان خود پیا دے تو تیرے مخلصت میرا زور نہیں چل سکتا محمد الرسول اللہ تو ود کے اور مخلص کوئی نہیں ہو سکتا جدہ خدا دا پہ اللہ تو میرے بندے ہوئے میں انہاں دا وکیل تے کار سازاں پیا جندہ محافظ اللہ ہوئے ان دے ہوتے ایو جہی اثر نہیں ہو سکتے اس گالوں محمد رسول اللہ دا ادب کرو احترام کرنے نے تو ایو جیاں خزالتا تو غلستا تو محمد رسول اللہ کو پاک بیان کرنا پوسی اللہ فرمائے پریشان نہ ہو میرا پیغمبر قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا انظر کیف ضرب لك الامثال فضلوا فلا يستطيعون سبیلا یہ جو نظریے ظالمہ دین پہ جیرے میرے محمد دے منن والا کو بیٹھے آدھر تو آدھا پیغمبر تا یہ جی ہیں جن دا دماغ بھی ٹھیک ہوئے نے یہ جی ہیں جن دے ہوتے جادو چڑھ گیا ہے اللہ فرما دے میرے پیغمبر دی بے ادبی بیٹھے کریں دینا تے جیرا میرے محمد دی بے ادبی چکرے یہ جیاں کو میں ہدایت نہیں دینا ہوندا یہ جیاں کو میں سیدھا رستہ نہیں وکھیندا ہوندا پیا اس گلوں دکھ سکھ مصیبت تکلیف پریشانیاں جتنا بھی آمنی تا صد مارے تکے کو مارے اللہ دے رسول تا ہر موقع دیوتے اللہ کو صد مرندہ رہے گئے ہر موقع دیوتے اللہ کو صدہ دیندہ رہے گیا ہے پیا اس گلوں مسئلہ سمجھا دیتے باہمیں میرے نبی بھی کیوں نہیں تاں بھی میرے دروازے دے محتاج ہیں تاں بھی میرے دروازے دے منگتے ہیں تاں بھی میرے دروازے دے ہوتے جھکانا لے ہیں پائے اس گلوں تو اگر باقی تسا محمد رسول اللہ دے منانا لے ہو تو تسا بھی جھکائے تکیں دے دروازے دے ہوتے اللہ دے دروازے دے ہوتے باقی جدیں یوسف علیہ السلام بادشاہ بن گئے اس وقت یعقوب علیہ السلام بھیجیا تو ونجو پتہ تا کوئی نہیں تو یوسف ہے پیا ونجو مصر چو خزانہ کھین کے آؤ کو جا تے نال لگے ونجو تو کھین کے آئل پائے سارے حالات اتھے ہوندے رہ گئے یوسف علیہ السلام ٹور دے ٹائم آکا پیا ہون تبیں دے پائے ہو دو آئندہ آمڑا ہینے تا بھیرا نال کھین کے آوائے نہیں تا اس وقت تک میں غلہ تو کو کوئی نہیں دیونا یوسف علیہ السلام تا پہچان گئے ہیں نا لیکن یوسف علیہ السلام دے بھیرا یوسف کو نہ پہچان سنگے اکھیاں دے سامنے بھی یوسف بیٹھا ہے تھیا لیکن پہچان نہیں سنگے مسئلہ سمجھا دیتے لوگو ہر ایک دی پہچان ہر ایک دی آواز ہر ایک دی بولی ہر ایک دی حالت کو جاننا لائے تکاؤنے پیا جڑوا مرتے آوے تا یوسف کو جڑوا دے وے دو سارے تیرے بھیرائل پائے لیکن بھیراما کو پتہ نہ لگا یہ واپس ہٹایا ہوں لے خزانے وی ویچ چپوائیوں نے بوری آئینہ دے خزانے پا دیو یہ واپس ہٹ گئے ابے کو دے ابا ویکھو تا صحیح کہ دے بادشاہ نرم دل لے پیا سادی اتنی عزت کی تھی سادے خزانے بھی سا کو واپس کی تھی انہیں جدہ بوریاں پرتی آئینے خزانہ وچوں نکل کے آئے ابا ہون خزانہ لیون ویسو تا نال بھیرا بن یمین کو بھی اصل لائے کے ویسو دوست بادشاہ کہ جب تک وہ تو بھیرا خود میرے کول ناسی میں خزانہ کی رہی نہ دے سا اس گلو ابائی کو بھی ساڑے نال بھیج یعقوب علیہ السلام ڈرے تا بیٹھے ہیں پہلے اکھل
لگے نہیں پترو، آخر لگے نہیں ابا پوچھ لے ساڑے قافلے آنا کوئی. آخر جنا واپس دوبارہ خزانہ لاون دوبارہ مال لاون بھی آئے نہ پائے یوسف علیہ السلام کو لو تا آخر بن یمین بھی نال آیا وقت جدہ واپس آئے نہ پائے. جدہ اتھے آئے نہ اللہ تدبیر ایک یوسف علیہ السلام کو سکھا دیتی ہے پائے تے ایک یعقوب علیہ السلام بھی پتران کو تدبیر سکھائی ہے. پتروں ویندے تا پائے ہو لیکن سارے ایک دروازے چو نہ گڑ رہا ہے، متفرق جدا جدا دروازہ جو گزر کے وجہ ہے کہیں تاکہ بد نظر دی وجہ تو اے پائے نہیں نہیں آخر یارہ نوجوان آئین پائے ہکی جوانی ہکے پیو دے پوترین خوبصورتیت جوانی آئین پائیا تے ہکے دروازے چو گزر سو تے ہو سکتے کوئی سمجھانا لائے نہ سمجھ جاوے کہ کتے حملے والے لوگ نہ آوے نا اس گلوں متفرق اپنی تدبیر دسا چھوڑی اس پئی کہ جدا جدا دروازہ چو ونجائے تاکہ تواڈے بارے کہیں دا ذہن بھی غلط نہ ہو جاوے. جدہ یعقوب علیہ السلام بھی تدبیر دسائی لیکن تدبیر کم نہ آیا تو جتھے مرضی مالک دی چلے اتھے ہور کہیں دیا مرضیاں نہیں چل سکدیا. اللہ رب العزت بھی یوسف علیہ السلام دے دل چک گل سٹ چھوڑی گئی پئی جدہ غلہ کھین چھوڑانے پیا اس ویلے یوسف علیہ السلام آکھا تو جیرا بھرا بن یمین دا غلہ ہے ان دی بوری دے وچوں ٹوپا تے پیمانہ پا چھوڑو. جدہ ٹرن لگے لڑ گئے اس ویلے پچھو ایک قافلے والے آواز ماری آئی پئی او قافلے والے او بادشاہ دا پیمانہ نہیں پیا ملدا گم ہو گئے معلوم ہو دے تو چور تو صحیح وے تے جرا لب کے دیسی میں زامنہ او کو لڈا لڈائے اٹھ غزانے دے میں دیویسا او کو مال دیویسا میں آکھن لگے پیچھے موڑ کے توبہ توبہ اسا چوری نہیں کر سکدے اے تا ہو نہیں سکدا دو اسا چوری کرو. آکھن لگے اچھا تلاشی دے اپنے بوریاں دے جدہ بٹھائے نے اٹھ بوریاں کھولے آئی نے دے دینا غلہ سارا تلاش ودے کرے دینا پہلے یوسف دے باقی بھیراما بن یمین دے مال تو ہٹ کے دوجہ دے تلاشی لئی نے جدہ واپس تلاشی لئی نے پے آخر دے ہوتے بن یمین دے اٹھ دیاں بوریاں جدہ کھولیے نے کھولن تے تلاشی لیون تا پیمانہ وچھو نکل آیا پیا تے پہلے وعدہ بھی کھین چکا یوسف علیہ السلام اگر کوئی پیمانہ نکل بھی توڑیاں بوریاں چو آوے دسو سزا کے ہو سی انہاں کے سادی شریعت ہی تا سزا ہے جے کل چوری ہوئے وہ بادشاہ اسی بندے کو رکھ گندہ ہوں دے اور وہ خدمت کریں دا ہوں دے پیا جدہ نکل آیا آکھا لگے ہاں ہاں ویک تا صحیح یوسف علیہ السلام دے ہوتے بھی پھراما ایک کوڑ مار چھوڑا اگے اندہ ایک پھرا یوسفہ او بھی میں چوری کریں دا تے اے بھی میں چوری کر دیتے حالانکہ جھوٹ کھڑا نے یوسف اندروں تا سمجھ گیا ہے غصہ تا لگ گئے لیکن وقت چپ کر گئے نہ پائے آکھا لگے ہونو بے میرے کولو راسی تھئی تو سمجھو پیچھے ہٹ ونجو ہن خدمت کریں دا راسی انہوں آکھا لگے بادشاہ سلام بڑا نرم دل نے تو مہربان ہے ان کر اگے ساڈا بزرگ جرا باپ پیا اگے بھی بڑا پریشان شودا اے خدمتاں کریں دا راندے ابے دیاں تے ہن اگر ابے گل سنی تا مزید پریشانیاں ود جاسے تیری مرضی آ کے ساڈے چوں چونواں بھرا اپنے کول خادم رکھ لے تو تے ساڈا بھرا یو چھوٹا واپس کر دے جرا ساڈے ابے دی خدمت کریں دا رہ جاوے. یوسف علیہ السلام فرمایا نہیں نہیں انج نہیں ہو سکدا قصور کہیں دا ہوئے تے میں جھلا کہیں کو تے ڈکیاں کہیں کو نے میں انج میں زیادتیاں نہیں کر سکدا اصل تا ساریاں تدبیراں سکھائیاں میرے مالک دی ہیں پئیاں پیچھے ہٹ ہے آ کے دسو نے تے کو جو تھئی رک گئے ایک بھرا بڑا واپس ہٹ کے آیا اپنے باپ کو آکھن لگے ابا تیرے بیٹے بن یمین وی چوری کیتی اون دیاں بوریاں دے وچوں پیمانہ نکل آیا جرا ماپ کے غلہ دیندے ہوندے آئے تے اساں جھوٹ بھی نہیں پے بولیندے اے ساڈے نال قافلے والے موجود نا اتھے جا کے بھی پوچھ سکدے ہو کہ واقعی بوری ایندی دے وچوں نکل کے آیا ہے. حضرت یعقوب علیہ السلام آدھے نہیں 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 میرا پتر انج نہیں کر سکدا جرے گلاں ساریاں دسیں دے کھڑے پائے اس وقت پھر کے روندا بھی کھڑے حضرت یعقوب علیہ السلام آکھا لگا یا صفا علی یوسف وابیضت عیناہ من الحزن فہو کظیم منہ موڑ کے آکھا لگے
ہائے افسوس یوسف دے ہوتے رو رو کے اکھیاں سفید ہو گئے یعقوب علیہ السلام دیا من الحزن غم دی وجہ تو آخر پتر دہا یوسف اج بن یمین کو بادشاہ روک چھوڑائے پیا تے غم پرانے یوسف دے یاد کھڑے آندل رو کے پیچھے ہٹ گیا ہے پیا اس ویلے آکھا لگے کالو تلائے تفتو تذکر یوسف حتی تکون حرزن او تکون من الحالکین جیرے پتر کھڑے ہیں کہ ابا ہمیشہ ہی میں یاد یوسف کو کریں رہا آج 40 سال دے عرصے دے قریب وقت پیا گزر دا ہے کتھوں آیا یوسف آج یوسف کھڑا کریں دا ہے پیا اللہ دی قسم دوئی میں یوسف کریں دا رہ گیا تے کتھیں انج نہ ہوئے دو تے کو بیماری بھی لائق نہ ہو جاوے تے یاوت کتھیں یوسف کریں دا تیرے تے موت بھی نہ آ جاوے اتھیں یعقوب علیہ السلام آکھا لگے ہو میرے پترو قال انما اشکو بسی و حزنی الاللہ میں شکوے شکایتاں میں اپنا غم مالک کو سنے دا کھڑا تواڈے نال تا گل میں نہیں پیا کریندا میرے غموں میرے تکلیفاں میرے دکھاں میرے شکایتاں حزنی الاللہ اللہ دی طرف ان پیا جیرا دکھ تے غم دے مانا لے میرے دکھ تے غم دور کرنا لوی وہ ذاتے پے وعالم من اللہ ما لا تعلمون او میرے پترو جس میں جان دا تو سانی وے جان سکدے وے پائے اس گالو میرے پترو گال سڑو لگے ونجو تو سا ونجو بن یمین کو لے آؤ لیکن چلے جاؤ ایک خیال رکھا ہے اذهبوا فتحسسوا من یوسف واخیہ جرے ونجا لگا ہے یوسف کو تلاش کرے دے ونجائے تے ان دے پھرا دو بھی چلے ونجو من کے لیکن ایک خیال رکھا ہے ہون تا میں کو آدھے کھڑے ہو دو کتھو آیا یوسف کہ 40 سال دا عرصہ گزرن لگے لیکن میرے پترو گل سنو لا تیسو من روح اللہ اللہ اکبر اللہ دی رحمت تو نہ امید نہیں ہونا اللہ دی رحمت تو نہیں ہٹنا اللہ دی رحمت تو پیچھے نہیں ہٹنا اس گلوں ونجو پترو میری گل منو یاری میں تو کو نصیحت پیا کرنا ونجو بے میرے یوسف کو تلاش کرائے تو دے پھرا ولوی وگ جاؤ ونجو تلاش کرے دے ونجائے لیکن ایک خیال رکھا ہے لا تیسو من روح اللہ اللہ دی رحمت نہ امید نہ ہو جوائے مسئلہ سمجھا دیتا ہو دنیا لے آؤ پیو تو نہ امید ہو ونجے لیکن اپنے رب تو نہ امید نہ ہوئے ماں تو نہ امید ہو جاوے اپنے رب تو نہ امید نہ ہو جاوے ماما والیاں شفقتاں میں ختم ہو جاندیاں پیو والیاں شفقتاں میں ختم ہو جاندیاں ڈاڈی والیاں شفقتاں میں ختم ہو جاندیاں نانی والیاں شفقتاں میں ختم ہو جاندیاں برادری دیاں شفقتاں میں ختم ہو جاندیاں مامیاں تے ملویراں تے پھوپھیاں پھوپھیراں لیاں شفقتاں میں ختم ہو جاندیاں وقت دا بادشاہ ہوندا ہے بادشاہ دیاں شفقتاں میں ختم ہو جاندیاں لیکن شفقت نہیں ختم ہوندی تو اس رب دی شفقت ختم نہیں ہو سکدی ماں نال بھی امید ختم ہو ویندی ہے جدا موت آوے ماں دا تعلق بھی ٹوٹ جاندا ہے پیو دی بھی رحمت ختم ہو جاندی ہے جدا پیو تے موت آ جاوے مامیاں چاچیاں نانیاں ساریاں شب رحمتاں تے امیداں ٹوٹ جاندیاں ہر دے نال امیداں توڑ چھڑا ہے لیکن مالک دے نال امید توڑن دی گنجائش کوئی نہیں لا تیسو من روح اللہ انہو لا ییسو من روح اللہ الا القوم الکافرون اللہ دی رحمت نہ امید مسلمان نہیں ہو سکدے اللہ دی رحمت نہ امید ہوندن تا کافر ہوندے نہ پائے اللہ دی رحمت نہ امید موحد نہیں ہو سکدے اللہ دی رحمت نہ امید ہوندن تا کافر ہوندے نہ پائے اس گالوں پتر دی لوڑ ہونے دھیری دی لوڑ ہونے مال دی لوڑ ہونے استا دی ملوڑ ہونے جیری چیز دی بھی ضرورت ہونے اپنے مالک دے اتے امیداں لئی روا ہے
اللہ دی قسم ہے اگر جوانی 10 سال بھی گزر جاوے 50 سال بھی گزر جاوے 100 سال بھی گزر جاوے اگر اولاد نہ ہوئے تا کہیں دے دروازے تے نہ پیا بھجے کہیں دے ہیلے نہ پیا دےوے کہیں دے حوالے نہ پیا دےوے کہیں کولو تویز نہ پیا لکھاویں اللہ دی قسم اللہ دے دروازے چ حالے تے ہیلے تو چپاویں اللہ کولو رحمت تو نہ امید نہ ہوئے تو اگر 99 سال دی عمر دے اندر ابراہیم خلیل اللہ دی جھولی آباد کر دیندا ہے تا تیری جھولی بھی آباد ضرور کرس اس گلو مالک دی رحمت تو نہ امید نہ ہوئے جدہ مالک دی رحمت تو نہ امید ہوئے سے در در دھکے بھی کھاسے در در دھکے بھی کھاسے در در مصیبتہ تے تکلیفہ تے پریشانیاں بھی آسنی اللہ بھی ناراض ہوئے سیا رسول بھی ناراض ہوئے سیا دنیا بھی برباد ہو جاسی تے آخرت بھی برباد ہوئے سی اس گلو ہر تو امیدہ تروڑ چھوڑے مالک تو امید تروڑن دی قطن گجائے کوئی نہیں اپنا ہر غم دکھ سکھ اپنے مالک دے حوالے چکرے حوالے کرنا تیرا کام ہے تے سارے دکھاں کو دور کر دیونا اے میرے مالک دا کام ہے انشاءاللہ زندگی رہی تو بات مل سام وما علینے آخرت